2.5، 2 گھنٹے ہی ہوئے۔ چیک کیتے نیں سٹریمنگ۔ او بلے او لوکو، او بلے او لوکو، لائیو ہو گئی ہوئی ہے۔ ونک کیتے؟ کی کیتا ای؟ کوئی طریقے نال بیٹھو۔ یار، کوئی ہے وی نہیں کچھ۔ آمدی پئی ہے منجی۔ زیادہ۔ زیادہ۔ ساری آمدی پئی۔ تھوڑا جیہا سدھا کرو نا بھائی، موبائل نوں سدھا کرو۔ میں آکھیا تے ہے اگے تنویر نوں، تنویر نے ہنن دے مارے ہوئے نا۔ سلیمان 7615، ایہہ سلیمان سرکار ہوئے؟ کتھے؟ کیہڑے سلیمان؟ تو آئے نہیں۔ سمجھ میں نہیں، کتھے آ گئی؟ تلو دی منجی آ۔ یا میں کراس کر گئی۔ محمد علی شاہد، thank you, Nadia. Thanks سارے ویورز نوں۔ جی بھائی۔ ایہہ کوئی، السلام علیکم۔ کوئی زور والی، کوئی جیہڑی کہ وزن والی کوئی شے اے۔ پرانا کپڑا تے لینا۔ تالا دے دو۔ ہاں، تالا۔ تالا۔ ایدے آوے تے پریمی ہے تو ایہہ فیر وی ڈر کے تے میں پچھدے پئے پئی ایہہ کون، انہاں سمجھیا باہرلا۔ نہیں، نہیں، میں بندہ ہی وگڑیا ہویا۔ ایہہ ہویا بندہ ہے جی۔ اینوں دیونا تاں کوئی نہیں۔ اس نوں کو رولا نہیں۔ ہنیرا۔ گھومدا ہی پیا۔ کیویں گھومدا؟ 12 ایتھے ویور، 13 ہو گئے۔ ساڈے والا ایتھے تاں صحیح چلدا پیا۔ مڑ بہت صحیح کر گیا۔ بھائی، ایتھے گھومدا ہی پیا۔ چڑھ گیا، چڑھ گیا، چڑھ گیا۔ شکر الحمدللہ۔ السلام علیکم ساریاں بھراواں نوں، جتنے وی ساڈے فین ہن، سپیشل ہے پریمی دا سلام ہووے۔ اے سلام ویکھ لو، سلام دی حالت کی ہو گئی۔ وعلیکم۔ ہاں؟ وعلیکم۔ ہاں۔ کیونکہ وعلیکم نہ، ہن وعلیکم السلام۔ میں پڑھ لوں۔ آ تیرا گھومدا ہی۔ ارے میرا پیکج نہیں چلدا نا۔ اچھا جی، مطیع اللہ صاحب، بنڈل آف thanks. مطیع اللہ، ہن پتہ ہی کی؟ میں ویڈیو ہی ویہندا پیا، جیہڑی محمد علی دی اسی برات نال گئے آں۔ کوئی گل نہیں۔ یا ایدھر آ جاوے، کوئی ایدھر چینج کرو۔ نہیں۔ ماموں پریمی پٹلی تے ہو۔ نہیں، ماموں پریمی جاندا ہے۔ ساڈے ناں خواب ہی ہیں، تو مرداں وی سمرنا، تیرا کوئی بلا فلانا تے ساڈے تے۔ ہاں۔ ہیلو جی۔ سر نوں پیڑ ہے سی۔ او توں پیناڈول وڈا سارا نال سٹور ہے، پیناڈول دو گولیاں لے لے، یا اتھوں بیکری توں لے لے۔ بھائی، اوہن واسطے کوئی چیز لیا دو۔ دے دے۔ نہیں تاں مڑ اونج دے۔ ہن میں تاں ایتھے لائیو بیٹھا ہویا، ایتھے نادیہ۔ ہاں۔ نہیں۔ خالد عباس صاحب، بنڈل آف thanks, آہندے پئے، واجد بھائی، تمام ٹیم کو سلام، آپ کا ڈرامہ آج بہت اچھا تھا۔ بنڈل آف thanks, بڑی مہربانی۔ خالد عباس صاحب، بڑی مہربانی۔ محمد علی شاہد بھائی جان، ککو بھی آ گئے ہیں دوبارہ۔ بالکل بھائی جان، ککو بھی ساڈے نال آ گیا ہے۔ اور آہ سب توں وڈی آفات جیہڑی آ، ایہہ صحیح ضد کیتا ہویا، اک پہلی آ نا، اس اتھے جماعت آ گئی۔ او سارے جماعت والے آکھن بھئی آؤ جی نماز واسطے، تے او آکھن دیگر اساں تے وگ جاویں۔ اک بیلی ضدو لا، اس نوں وی آکھن۔ او ضدو لا۔ ضدو لا۔ ایہہ تھوڑا جیہا اگاں کر لو میز۔ مڑ تہاڈے بہن دی جگہ امید ہے بن جاسی۔ اک بڑی ضدو لا تے او آکھے میں دیگر اوساں۔ او دیگر جاویں تاں آکھے میں شامی اوساں۔ شامی جاویں تاں آکھے سوتڑے۔ دو ترے تے تاں ویکھیا آخری سارا تھیہ مسیت وچ وڑ گیا۔ او رہ گیا، انہاں آکھیا بھئی لے آؤ انہاں نوں۔ اوہنوں گھسیٹ کے نہ لے انہاں دے مسیت کول آ کے، جیویں پریمی میرے چینل واسطے 3 سال ٹڈا ماری رکھیا بھئی ادھر نہیں جاونا۔ ایں ٹڈ مار لئی او سہی۔ بھئی میں اندر کوئی نہیں وڑنا، اوہدی سوانی بولی بالی آ۔ اس آکھیا کنجر ملک اس ویلے نیڑے ہوسی جس مسیت نوں گھت رہے۔ بڑی مہربانی مطیع اللہ صاحب۔ بھائی ایک فرمائش پوری کرو گے؟ بالکل کرساں جی۔ سلام ایوری ون، نورین جی، بڑی مہربانی۔ نورین تے شفقت ریاض، ساڈے او فین ہن جیہڑے ہر ویلے، ہر ویڈیو تے اور سب توں پہلے comments. Thank you, bundle of thanks sister جی، بڑی مہربانی۔ ری ایکشن بوائے 4084، تمام ٹیم کو سلام، بڑی مہربانی جی، وعلیکم السلام۔ مطیع اللہ صاحب اور ساڈے چیف گیسٹ اج دے ویورز دے، رانا شبیر جان صاحب، ویلکم ہو گیا۔ توں واقعی جان ہے تے تیرا ناں نہیں کلا جان، توں واقعی ساڈی جان ہے رانا شبیر صاحب۔ بڑی مزمل LPC، السلام علیکم، کیسے ہو؟ بالکل ٹھیک ٹھاک، اللہ دا کرم۔ تسی سناؤ جی؟ محمد علی شاہد صاحب، بڑی مہربانی، بنڈل آف thanks. اور اک دبئی چوں، کی ناں ہے دا؟ QR Qaiser رحمان کاشف کوئی ہے۔ او ہیلو، آرام نال، سیریس ہو کے نہ لوو۔ ساڈے پیارے جیہے باس ہن۔ اچھا، اچھا، ساڈے باس۔ ساڈے باس ہن۔ ساڈے باس ہن۔ او باس ہے نہیں، باس ہے۔ ساڈے باس۔ او بڑا ماراں دا باس ہے تاں میں ہاں۔ بس توں ہے۔ او بادشاہ ہے۔ توں بادشاہ ہے، او ساڈا باس ہے۔ او صرف ساڈے باس ہن۔ اسی جی ویلکم کردے ہاں جی بھائی محمد یوسف پریمی صاحب نوں۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی جی۔ عابدہ کاشف صاحب تشریف لائن جی، بڑی مہربانی۔ ساڈے سی ای او صاحب، بڑی مہربانی۔ تے ساڈے بن بدن کے خدا کیسے بولتا ہے؟ اللہ دے رسول نے جدوں اسلام دی تبلیغ شروع کیتی تے انہاں کافراں نوں آکھیا بھئی ایہہ بت جیہڑے نا، انہاں دی پوجا نہ کرو، انہاں دی عبادت نہ کرو، اکو وحدہ لا شریک دی عبادت کرو۔ تے او آکھن، اوہدا وی بت لیا کے توں رکھ چا خانے کعبے چ، اسی اوہنوں ہی پوجدے رہساں۔ تے اللہ دے رسول آکھن، نہیں، اوہدا نہ کوئی سر ہے، نہ دھڑ ہے، نہ جسم رکھدا ہے، نہ وجود رکھدا ہے، لیکن سب کجھ سندا وی ہے، سمیع البصیر ہے، تے ساری تہاڈی حاجات پوریاں کرسن۔ اس لوگ سوچدے ہن بھئی ایہہ کی ہے؟ اوہدا وجود ہی نہیں تے ساڈا خدا ہے، سانوں وجود دتا، اوہدا وجود نہیں۔ او جس ویلے شام دے وچ، کربلا دے وچ حضرت امام حسین دا سر کٹیا ہویا، نوک سنان تے پڑھی سورۃ کہف، تے اس تے اک چھوٹی جیہی، مطلب، رباعی ہے۔ بن بدن کے خدا کیسے بولتا ہے، شام کے بازار میں شامیوں نے دیکھا۔ بن بدن کے خدا کیسے بولتا ہے۔ ویکھو نا، جیہدا مخلوق بغیر دھڑ توں بولدی پئی، اوہدا خالق کتنا عظیم ہوسی۔ بن بدن کے خدا کیسے بولتا ہے، شام کے بازار میں شامیوں نے دیکھا۔ ارے پینے والے مر گئے، پیاسے زندہ رہے، معجزہ یہ علقمہ کے پانیوں نے دیکھا۔ Thank you, bundle of thanks. Re action 84، Wajid بھائی، آپ کو کراچی سے 2 سال سے دیکھ رہے ہیں، آپ کی لائیو جوائن کی ہے۔ گڈ ورک سر، بڑی مہربانی ری ایکشن بوائے، بڑی مہربانی۔ برہان حسیب، بنڈل آف thanks. Burhan صاحب ساڈے بڑے تعلق ہن جوہر آباد دے برہاناں نال۔ بھائی شفیع برہان صاحب، بھائی محبوب برہان صاحب ساڈے بیسٹ فرینڈ ہن اور ساڈے بیسٹ ویور ہن۔ خالد عباس صاحب، آپ سے ایک فرمائش ہمیشہ کرتا ہوں، نادیہ میم سے وہ گانا۔ ہاں جی، بالکل، میڈم نوں تسی لکھ دیو جی، او گانا آکھدے سن۔ مزمل LPC، السلام علیکم۔ وعلیکم السلام مزمل صاحب، آپ کا کملے والا کریکٹر بہت پسند کرتے ہیں۔ بنڈل آف thanks, بڑی مہربانی، بڑی مہربانی بھائی جان، بڑی مہربانی۔ اور تسی گانا جیہڑا تسی آکھسو نا سرکار، ایہہ بندہ وی ہن اسی گانیاں گانے لیندا ہے۔ ایہہ منہ توں نہیں لگدا، لیکن کیا بات ہے اس بندے دی۔ تسی نا جنے ویور سندے پئے ہو تے جیہڑے ساڈے باس ہن کاشف بھائی، اللہ دا ناں ہی نے، فرمائش کرو بھائی غلام علی دی کوئی جیہڑی نا، جیہڑی ڈھیر اوکھی جیہی غزل اے سنیسی واجد۔ او یار، میں نہ فینا ہے، ہن تے 17، 18 بیٹھے نہیں تے نہ بھاگ جانے۔ نہیں، واجد۔ عبداللہ صاحب، وعلیکم السلام۔ واجد بھائی، آپ سب کیسے ہیں؟ میں ٹیسٹی فوڈ والی سسٹر ہوں، آپ کو اگر یاد ہے تو۔ ہاں جی، پاکستان ٹیسٹی فوڈ۔ بالکل یاد ہے جی، بالکل یاد ہے۔ بڑی مہربانی۔ عبدالکریم، I am Master Abdul Karim Wattoo, Okara. بھائی وٹوآں توں میرا دل ڈریا ہویا نے، تے تہاڈی مرضی۔ بھائی جان، نادیہ کی جوڑی کے بغیر آپ کے کلپ اچھے نہیں لگتے۔ بھائی، او وٹوآں والی گل ہے۔ بڑی مہربانی بھائی جان، بڑی مہربانی، بنڈل آف thanks. Khalid عباس، دو گھڑیاں کول بہہ جا خالد واسطے، لیکن اس توں پہلے اللہ واسطے ہی پاک محمد دا میتھے اتنا کرم کما چا۔ ویکھاں شہر میں سوہنے مدنی دا، رحمت دا مینہ برسا چا۔ تے جتھے ملک اتردن ہر ویلے، در اقدس او دکھلا چا۔ الواجد ہیں، سن واجد دی، میرے دل دی آس پجا چا۔ ایہہ میں اج توں 7 سال پہلے نا رباعی لکھی آ، بھئی اللہ نوں آکھیا بھئی مینوں نا مسجد نبی دے گنبد تے نا اک واری گنبد خضرا دی سیر کرا دیو، ساڈیاں وی اکھیں ٹھڈی ہو جاون۔ تے کسے بھرا مینوں وعدہ وی کیتا ہویا بھئی سرکار اگلی واری جیہڑا ہے نا، گنبد خضرا تے رل کے بہنا۔ او بندہ بڑا پکا ہے تے پیڈا ہے۔ او جھوٹ بولن والے چ نہیں، مینوں پتہ ہے۔ میں اس واری انشاءاللہ تعالیٰ حج یا عمرہ ضرور کرنا۔ اللہ پاک تہانوں جی جلدی توں جلدی لے جاوے۔ ایڈا جلدی نہیں، جس ویلے ٹائم آیا۔ نہیں، نہیں، اللہ مدینے لے جاوے۔ تو ٹائم آنا ہے، تو ٹائم آنا ہے۔ ٹائم جدا آوے، او قبرستان جاندا ہے۔ اوہ بہت سالاں توں بیٹھے نو۔ اوہ نہیں پریمی، توں اللہ تینوں عمرے تے لے وی جاوے، توں شیطان نوں یا پتھر مارنا تے سکنا، توں نہ مار، توں نہ مار۔ مینوں اس آکھنا ہے، تیرے منہ تے گل اے نہیں جڑدی۔ مینوں اس آکھنا توں نہ مار، تے اس کول جا کے آکھنا، اے خدا میرے ابو سلامت رکھ۔ جلدی کوئی نہیں پئی۔ جلدی۔ رک گئی ہے۔ یار، ساڈا نیٹ نہ چلے تے میرا۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھائی۔ او تاں ہن ساتھوں ایں چلدی پئی ہے نا، ایں چلدی پئی بھئی اج ہے ہی کوئی نہ۔ ہے ہی کوئی۔ چلدی پئی ہے۔ کی ہے؟ کی ہے؟ چلدی پئی۔ او یار، نیٹ دی گل کیتی ہے استاد جی، نیٹ۔ بھائی واجد بھائی، دل خوش ہو گیا۔ میں نے پاکستان سکپ کیا تھا کہ میرے بھائی کو یاد ہے کہ نہیں۔ اللہ آپ کو بہت کامیابی دے۔ عبداللہ صاحب نے بنڈل آف thanks. برہان حسیب، گڈ ورک ڈاکٹر صاحب، اللہ پاک آپ کو کامیابی دے۔ بڑی مہربانی برہان صاحب، بڑی مہربانی، بنڈل آف thanks. اور ساڈے فین ہیں جی پیر طاہر احمد شاہ صاحب جرمنی چوں، پیر ندیم شاہ صاحب اور پیر قاسم شاہ صاحب، پیر شاہ صاحب اور میں پہلے سادات دا ذکر کردا۔ پیر جیون شاہ چوں، پیر قاسم علی شاہ اور پیر حسن علی شاہ صاحب، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ اور کتنے ہی ساڈے فین ہیں جیہڑے کمنٹس نہیں کر سکدے، یعنی کہ انہاں نوں لکھنا پڑھنا نہیں آندا۔ تے اس واسطے نا پیر ندیم شاہ صاحب خاص طور تے سویڈن چوں، او آہندے نے بھئی میں لکھ نہیں سکدا، لیکن ہر تہاڈے لائیو تے انہاں، بڑی مہربانی، بنڈل آف thanks. اور بھائی صداقت صاحب جرمنی چوں، او وی ساڈا ہر لائیو ویہندے نے، لیکن کیونکہ کمنٹس نہیں کر سکدے۔ بھائی اکرم صاحب یو کے چوں، تبسم جی یو کے چوں، بڑی مہربانی، بنڈل آف thanks. اور سعودیہ چوں ساڈے کتنے بھائی ہیں، دبئی چوں بھائی قیصر رحمان کاشف صاحب اور قیصر اکمل صاحب، بڑی مہربانی۔ دو قیصر اوتھے ہیں جی، دوویں بھرا ہن۔ اک چوکا کدی نہیں چھڈیا سارا دن، اک سال وچ کدی نہیں ہیلو ہائے کیتی۔ بڑی مہربانی ارسلان ریاض صاحب اور علی اسحاق صاحب، بنڈل آف thanks. تلو ٹی وی، واجد بھائی کیا حال ہے؟ بالکل فائن آں جی، بالکل ٹھیک آں، اللہ دا بڑا کرم ہے۔ تسی سناؤ جی، فٹ ہو؟ تے ہن اساں فرمائش کرساں جی، بندے ڈھیر ہن، سنن والے بندے گھٹ بیٹھے ہن۔ اچھا، گاون والے ڈھیر۔ اسی گاون والے ڈھیر ہن۔ اسی گھر گھر کنڈا کھڑکا کے آہنے، سانوں سنو۔ ہائے ہائے، ساڈی سنو، سانوں نہ سنو۔ چلو میں اپنے سریلے جیہے گلے توں۔ پٹھانے خاں تیرا مگے۔ اللہ سائیں نال کوئی شکوہ نہیں کرنا، مرنا تے اکو آکھنا بھئی، آئے تاں دے۔ ہائے۔ شریکڑیاں نوں دیندا وتیا۔ شکر کر تینوں اللہ دتا نہیں گلا۔ گلا دتا ہے، پر سریلا نہیں دتا۔ جدوں مینوں سنگتی بنایا ہے، ڈٹھا میتھے چوکھا سرمایا ہے، ادوں وی گزارا میرا مسیاں، نہ یا جو نبھاونی تاں دسیا۔ سکھ نہ غریباں کولوں کھسیا۔ اٹھ رہے گئے یار، تسی کوئی آکھو یار۔ واجد بھائی، تلو کے ساتھ کب کام شروع کر رہے ہیں؟ محمد عامر، سعودی عربیہ سے۔ واجد بھائی، آپ کو بہت بڑا فین ہوں۔ بنڈل آف thanks, بڑی مہربانی بھائی جان، مولوی صاحب، بڑی مہربانی۔ پلیز واجد، گانا نہیں۔ اودوں فرمائش ویکھ آئی۔ ہاں۔ فرمائش ویکھ آئی۔ نہ گاؤ، چپ رہو۔ اس آکھیا، انہاں آکھیا، گا نہ، گا نہ، جے نہ آوندا تے کڑویاں نہ گا۔ ہاں۔ اوئے، اس فرمائش کیتی بھئی توں چپ نہیں کرنی۔ انہاں آکھیا، توں چپ کر کے بہنا ہے۔ او ویکھ لا، پڑھ دھیان نال۔ السلام علیکم، کیسے ہیں سب؟ کوکب کاشف صاحب، بنڈل آف thanks, اسی بالکل ٹھیک ٹھاک ہیں، تہاڈیاں مہربانیاں ساڈے سراں تے قائم ہیں تے انشاءاللہ تعالیٰ اسی وی قائم ہیں، اسی کنسسٹنٹ ہیں۔ ہیں؟ ہیں؟ کنسسٹنٹ۔ ہاں؟ ایویں ہی ہے۔ او توں اے کسی سینج نوں۔ اے او آؤن والی گل ہے۔ نہیں، توں چا ثابت کر یار۔ کیڑی؟ اے جیڑی اس کیتی۔ نہیں، کری، کری۔ کی آکھیا ایسو؟ غرضاں دے، اے میں اپنے تین سی او صاحب، تن سی او صاحب دے ناں، اے اپنی نشریات دا پہلا دوہڑا تہاڈے ناں کردا نہیں۔ یا علی منگاں غازی دیاں خیراں۔ یا علی منگاں غازی دیاں خیراں۔ جوڑی جیوے، یا علی منگاں غازی دیاں خیراں۔ جوڑی جیوے، یا علی منگاں غازی دیاں خیراں۔ بھاویں دن ہووے، بھاویں رات ہووے، بھاویں ہون دوپہراں۔ یا علی منگاں غازی دیاں خیراں۔ جوڑی جیوے، یا علی منگاں غازی دیاں خیراں۔ جوڑی جیوے، یا علی منگاں غازی دیاں خیراں۔ بھاویں دن ہووے، بھاویں رات ہووے، بھاویں ہون دوپہراں۔ یا علی منگاں غازی دیاں خیراں۔ ماموں the face سارا لکیا پیا ہے۔ بھائی جان، جدوں اللہ نوں منظور ہویا نا، جدوں وی رب نوں منظور ہویا، اسی ضرور سدھا کرو۔ ڈرامہ بنساں جی بھائی آصف تلو نال۔ اجے تک تاں او ساڈے نال ڈرامہ بنا رہے ہیں تے اسی وی انشاءاللہ تعالیٰ انہاں نال ڈرامہ بنساں۔ ہتھ پیر دی گل ہے۔ بڑی مہربانی، بنڈل آف thanks. اور بھائی خالد عباس سپیشل تنویر واسطے ایک بڑی سوہنی گل کیتی، چلدا پیا؟ ساڈا تھک گیا۔ سپیشل ایک گل کیتی بھئی اس بیچارے نوں 200 روپیہ ہی دے سکو، ہر ڈرامے چ منگدا ودا ہوندا۔ بھائی، اتوں میں امید کائے نہیں، تے تہاڈے لوں امید ہو سکدی ہے۔ روپیہ نہیں منگدا یار، 200 منگدا ہے۔ اک میں نہیں ان پر قربان زمانہ ہے۔ اک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ اک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے۔ زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے۔ کل پل سے ہمیں جس نے اس پار لنگھانا ہے۔ بہت اچھے، بہت۔ کل پل سے ہمیں جس نے اس پار لنگھانا ہے۔ زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے۔ ہیلو۔ السلام علیکم، ویلکم جی شفقت ریاض صاحب۔ تہاڈے آون توں پہلے سرکار یا اسی لائیو آئے ہاں تے نورین سسٹر آئی ہے تے میں نال ہی شفقت ریاض صاحب دا ناں لیا وے، کیونکہ سعودیہ دے وچوں سب توں پہلے جیہڑے کلک آندی ہے نا، او بھائی شفقت ریاض صاحب تے ہوندی ہے۔ بڑی مہربانی عامر بھائی، تہاڈی مہربانی۔ تے انشاءاللہ تعالیٰ جی، جس ویلے امر ہویا خدا، اللہ تعالیٰ نے چاہیا تے اسی کم کرساں تلو بھائی نال۔ ساڈے پاکستان دے بہت آؤٹ کلاس کامیڈین، بہترین فنکار، بہترین اداکار اور بہترین اداکار ہیں۔ ہاں۔ بڑی مہربانی بھائی شفقت ریاض صاحب، بنڈل آف thanks. 200 روپیہ جیہڑا ہے نا، آ گیا۔ Welcome, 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 وندنا شرما جی، وندنا شرما جی، بنڈل آف thanks. Bundle of thanks, welcome, وندنا شرما جی۔ اپنے سی ای او صاحب نوں سپیشلی میں تہاڈے کوں نامینیٹ کرن لگا، لیکن اوہ غرضاں دے بنے ہوئے کل رشتے ہن ترٹدے ترٹدے ترٹ گئے، تے ہا لٹن انہاں دی فطرت وچ، تائیں لٹدے لٹدے لٹ گئے۔ واہ واہ۔ تے مینوں ہر اک سنگت توں وکھ کر کے او پھٹدے پھٹدے پھٹ گئے۔ اوئے ہتھیں واجد میریاں سدھراں دا گل گھٹدے گھٹدے گھٹ گئے۔ ہائے ہائے ہائے۔ ہیلو ایوری ون، وندنا شرما صاحب کہہ رہے ہیں، بنڈل آف thanks جی، تہاڈا آون نال ساڈی محفل نوں چار چند لگ گئے۔ ایہہ 200 روپیہ آیا۔ 200 روپیہ۔ اوئے تلو ٹی وی، تلو فنی ٹی وی۔ ماشاءاللہ۔ آ جاؤ سرکار، او اسی تہاڈے گوانڈ بیٹھے ہاں، مہربانی کرو، آ جاؤ۔ اگے حسنین کالاں وی کردا رہیا تینوں۔ اچھا۔ ہاں، مہربانی جی، جے اگر تہاڈی نظر آ گئی ہے، تک پے گئی ہے، اج پنج مار وی ساڈے نال ہے، تے پنج ہی مارے ساڈے۔ کیونکہ میرا نال وعدہ وی جس ویلے پریمی بھائی آونا ہے نا، میں اک بہترین جیہڑا ساڈی او کوئی لوکیشن تے کوئی تھوڑا جیہا پرابلم ہلکا پھلکا ہا، اس حساب دا نہیں، لیکن جیہڑا ڈرامہ بھائی پریمی نال، مطلب، جیہڑا اگے کیتا، او ڈرامہ تے کیا بات آ، جیہڑا پنج مار کیتا۔ ہور ڈرامہ نہ سمجھیں۔ جو پہلے ہو جاوے نا، یا اس توں ودھ ہو جاندا ہے تے یا نہیں، نہیں، ایہہ اج والا وی آؤٹ کلاس۔ ہاں۔ اج والا وی کیا بات ہے۔ ہاں جی، شفقت ریاض صاحب، بڑی مہربانی۔ تلو فنی ٹی وی، السلام علیکم، ویلکم۔ واہ جی واہ، اور تشریف لایا ہو جی، واہ جی واہ، تے اوتھے نہ بیٹھے رہو۔ ارشد صاحب آ جاؤ، بڑی مہربانی، تہاڈے نال بیٹھے ہیں بالکل۔ دیکھ لو، لائیو چا کے میں تیرے مگر مگر اچھوں بنا ہویا تے مڑ وی جیہڑا ہے نا، اجے رینجے یار اساں تے۔ آ جا۔ او توں جدن دا پھٹیا ایں سونہہ رب دی، او رہے بت اچ ادن دے سکھ نہیں۔ تیری ہجر فراق توں لکھ توبہ ای، او دردی لاہندی نہیں۔ تے بے جرم سجن دی نفرت دا انجے نال جھلیندا دکھ نہیں۔ جویں آہدن 302 لکھیاں، ساوے راہندے واجد رخ نہیں۔ بڑی مہربانی۔ دینہہ لتھا تے شام ڈھلیاں وے، دینہہ لتھا تے شام ڈھلیاں وے، وے میں پت نت روندی کھلیاں وے، دینہہ لتھا تے شام ڈھلیاں وے، دینہہ لتھا تے شام ڈھلیاں وے، وے میں پت نا ہائے، وے میں پت نت روندی کھلیاں وے، دینہہ لتھا تے شام راتڑی۔ ڈھلیاں وے، دینہہ لتھا تے شام۔ وے میں سوٹ سوائے فیشن دے، وے میں سوٹ سوائے فیشن دے، تینوں روز اڈیکاں ٹیشن تے، کوکاں مار کے گڈیاں چلیاں وے، دینہہ لتھا تے شام ڈھلیاں وے، دینہہ لتھا تے شام، وے میں پت نت روندی کھلیاں وے، دینہہ لتھا تے شام ڈھلیاں وے، دینہہ لتھا تے شام۔ ہاں، دینہہ لتھا تے شام ڈھلیاں وے، دینہہ لتھا تے شام۔ فیشن دے وے میں سوٹ سوائے، فیشن تے وے میں روز اڈیکاں، ٹیشن تے کوکاں مار کے بتیاں، بلیاں ویہدے لتاں تے چھاواں، گلیاں ویہدے لتاں تے چھاواں، گلیاں ویہدے میں پتلا تے روندی، گلیاں ویہدے لتاں تے چھاواں، گلیاں ویہدے لتاں تے چھاواں، گلیاں ویہدے لتاں تے چھاواں۔ شکر ہے شام ہو گئی ہے۔ میں سارا دن اتھے دریا تے کھلوتا رہیا۔ کہاں آونا ہے یار؟ ہیں؟ کہاں آونا ہے یار؟ کوئی دھکا دیون والا نہیں آ جاندا۔ میرا دوست والا میسج کیتے، میں تے ایک واری ہو۔ خالد عباس، آج تنویر بھائی کو 200 ضرور دے دینا۔ ہر وقت مانگتا رہتا ہے۔ اوئے، ویل ڈن۔ میں تینوں کی آہندا ہوں؟ ساڈی ٹیم وچ جتنی لڑکیاں ہیں نا، سب توں نادیہ بیسٹ ہے۔ میں آہندا ہاں نا۔ اگر کھانا کھانا نہیں تے او وی ہے۔ اوئے، اوئے، تے بہت چنگی چویر ہے یار۔ تو اے کھانا تے چاہ پی کے پوڑیاں ہی تو بدخوئی کرنی تے میں مک مار کرنا۔ مک کتھے مارنی، نک تے؟ ہاں۔ مطیع اللہ، میرا بیٹا، تساں مینوں دسنا ہے بھئی تساں کی سننا ہے، گانا کیہڑا سننا ہے؟ ضرور دسو میری جان، اسی نوکر ہاں تہاڈے، کیوں نہیں سناونا؟ او سنا نور جہاں دا، سلسلے توڑ گیا وہ تو سدیا۔ ہائے ہائے، میں سناواں؟ اچھا، تنوں چل۔ ایڈا سوکھا تاں نہ۔ بھائی، جی۔ گانا سنا۔ دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا۔ دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا۔ جدوں جان دا توں کہنا اے، رک جاندیاں نے ساہواں۔ مر نہ جاواں، مر نہ جاواں، مر نہ جاواں، مر نہ جاواں۔ دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا۔ دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا۔ جدوں جان دا توں کہنا اے، رک جاندیاں نے ساہواں۔ مر نہ جاواں، مر نہ جاواں، مر نہ جاواں، مر نہ جاواں۔ چلدی پئی ہے۔ تیری چاہ مر جانی۔ اے کون کہندا؟ چلدی پئی ہے۔ کی اس کپ تے ناں لکھیا ہے؟ چلو پلیز۔ باہر وی نہیں، باہر نہیں۔ مشتاق ترازی اے، تیری رازق رزق دی ونڈ توں۔ صحیح۔ کتھے ہو؟ رات گرم کوئی نہیں۔ میڈیکل سٹور تے۔ اچھو آ جاندا ہے۔ کپڑے پیندا پیا، کھلیاں۔ کون، کون؟ اچھو آیا تے سمجھو ایمرجنسی آ گئی۔ آئے، آئے، آئے۔ بھائی سنا دو۔ ایمرجنسی۔ اے تاں میری پریشانی کوئی نہیں پئی۔ ایمرجنسی۔ توں اوہدے گانے تے۔ خانوآنے والا، آئے نوں متا ہے سمجھ۔ میں کیا نا، سنیا نا، او کنجر دی سن لا۔ ہاں۔ میں آکھیا، اے مینوں پریشانی کائے نہیں بھئی توں کون دے گانے تے رہ جاسی، کیونکہ ہویا ہی نہیں سنا۔ اچھا، کوئی پریمی صاحب، ایہہ گل نہ کیتی کرو، میرا بھرا ہے۔ واجد۔ او نہیں، اوہی میں پہنا پہ سریلا جو کوئی نہیں۔ چلو، کجھ نہیں۔ اک گل ویکھی، میں پٹدا شٹدا تینوں کوئی نہیں پیا۔ اے میرے بھرا دے فوتگی تے وی آیا نا، اودوں وی بڑی حال گدی ہوئی، حالانکہ توں نال ودی آ۔ بس ایہہ تیلی ہوندی ہے۔ اے حالی اے پہلے۔ مطیع اللہ صاحب، واہ، نادیہ میڈم، واہ، کیا بات ہے۔ تسی جانی دسو۔ جی، thank you. عامر بھائی، سمرن شہزادی کدھر ہے؟ سمرن کدھر؟ اوہدی چھٹی آ۔ آہو، اوہدی چھٹی بھائی جانا۔ Thank you بڑا آپ کا۔ مینوں اک چھٹی ہے۔ اے دوپہر اک چھٹی ہے۔ یہ ساتھ میں کون ہے دوسری سسٹر؟ اے دی ہے۔ نہیں، نہیں، بیوی، سسٹر نہیں۔ سسٹر اے دی آ، بیوی اوہدی۔ ہاں جی، ہاں جی۔ تفصیل۔ ساڈے جیہڑے پیارے پیارا ہویا حال اوئے، توں پریمی نوں پیارا سدو ہے۔ پیارے پریم داس عرف یوسف پریمی صاحب، انہاں دی بیگم صاحبہ۔ مطلب اے پیار کرنا، پیارا۔ ہائے، ہائے، ہائے۔ ہن دھیاں بھیناں پیار کیتا کر، ہن تیری عمر ہے۔ او ٹکردے نہیں گھر۔ یار، او فون کرنا، گھر کوئی آوے نا، میں انہاں دے نال وگ جانا۔ ہاسپٹل جانا۔ چل لا، کوئی بول تاں سنا دے۔ میرے نمبر۔ ماموں دتا۔ میری من وے، تیری میں منیساں، توں میری من وے۔ عتیق، آ بیٹا، چاہ۔ آ لے، لے نال کپ۔ تیری میں منیساں، توں میری من وے، تیری میں منیساں۔ جیویں توں آکھیسیں، جیویں توں آکھیسیں، اونج میں کریساں، میری من وے، تیری میں منیساں، توں میری من وے۔ بسم اللہ۔ کھوہ کھوہ تیرے تے، کھوہ کھوہ تیرے تے، گڈیا تماکو، کھوہ کھوہ تیرے تے، گڈیا تماکو، اساں جگ لٹیرے، اساں جگ لٹیرے، تساں لٹیا سانوں، میری من وے ڈھولا۔ تیری میں منیساں، میری من وے۔ Thank you بیٹا، thanks. بھائی محمد اقبال صاحب منڈی بہاؤالدین چوں، ہیڈ قادرآباد چوں، بھائی ریٹائرڈ آرمی آفیسر ہن۔ او پئے آہندے، نادیہ میڈم جی، تسی آپٹیکل جیہڑے یوز کردے آ، یعنی کہ تساں عینک جیہڑے یوز کردے آ، آؤٹ کلاس آ، سٹائلش آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، thank you so مچ۔ میں سنبھال کے رکھ دتی آئی، اوندے وچ اک وجہ ہی، 1 منٹ، اس دے وچ اک وجہ ہی، جیہڑے میرے پیارے ڈاکٹر صاحب ہن، ساڈے پیارے ایکٹر ہن، یملا کملا بیوقوف، اس بندے نے مینوں دو تن سیناں دے وچ نا انج کر کے جھٹا ماریا۔ اس پچھے میں لاہ دتی ہے یار۔ لیکن تسی آکھیا تے میں سنبھال کے رکھی، میں صبح پا کے جاواں گی۔ Thank you so مچ۔ میں آونا صبح ہی نہ لائے۔ رانا عامر شہزاد صاحب، بنڈل آف thanks, اسی ویلکم کردے ہاں تہانوں، بڑی مہربانی جی۔ رانا عامر شہزاد، کوکب کاشف صاحب، thank you, بڑی مہربانی۔ قیصر رحمان کاشف صاحب، بڑی مہربانی۔ وندنا شرما صاحب، نائس۔ تنو جی، نادیہ جی اینڈ اچھو جی، بیوٹی، بہت ودھیا۔ رہسے تے فیر کم خراب ہی ہونا۔ السلام علیکم۔ جتنے ساڈے ویور بیٹھے ہیں، سب نوں جی میری طرف سر، میرے ولوں جی گڈ نائٹ جی، تے میں جانا ہے ہاسپٹل ایمرجنسی۔ رن مرید زمانی فون کیتا تے ٹیٹ مار رہیا۔ دسی ہوئی گل چنگی ہوندی، مینوں پتہ ہن تیرا، میں اللہ معافی دا کملا۔ اے 200 ڈرامے وچ منگدا، حسین نوں شامی جا کے دینا۔ زمانے نوں۔ بھائی، میں تیرا سکوٹر کوئی، میں ایک بھائی دا سکوٹر لے جانا۔ ہاں، اور شٹر کھلے پڑا۔ اچھا یار، چینل آندا ہے۔ رانا عامر شہزاد صاحب، بڑی مہربانی، ویلکم ہو گیا جی واجد بھائی۔ عامر شہزاد بھائی فرام لاہور سے، اوکے ہو گیا جی۔ تہاڈے لکھن توں پہلے اسی ویلکم کر دتا جی۔ میری جوڑی آئی جی۔ اے جوڑی۔ کیہڑی جوڑی؟ اے جوڑی اے، او کھوپیاں والی۔ اچھا، ہن اے رولے تے پیا بیٹھا، ایندے کولوں لگ۔ میں ایک نہیں۔ بھائی قیصر رحمان کاشف صاحب، تنویر تے فرمائش کیتی آ تے تسی نکلے جاندے ہو، تنویر صاحب۔ او وگ گیا، نکل گیا، لے گیا۔ کیا انہاں دے نا کوئی پیشنٹ آیا تقریباً او لائیو بہن توں 10 توں 15 منٹ پہلے ایتھے ہاسپٹل، سمندر توں ہاسپٹل۔ تے او پہلے تاں اسی اگنور کیتا بھئی چلو ہلکا جیہا کم ہونا ہے، لیکن او ہن اوہدی بیگم نے کال کیتی بھئی تسی آؤ، اوہنوں جاونا پے گیا۔ تے رانا عامر شہزاد صاحب نوں ویلکم کرو۔ ویلکم ہو گئے جناب۔ Welcome, welcome, welcome. Walton, Walton تے والٹن روڈ، جتھے پیکجز فیکٹریز ہے، نال ایدے وڑی ہوئے تے بولیوارڈ روڈ، کاشف ریسٹورنٹ، عادل ہاسپٹل اور نال سن رائز گلوبل مارکیٹنگ، جتھے میں مارکیٹنگ کردا رہیا۔ Thank you, bundle of thanks جی۔ عامر، رانا شہزاد صاحب، thanks for welcoming me. ساڈی ٹیم دا حصہ جی، بڑی مہربانی، بنڈل آف thanks. بھائی ارشد صاحب نوں اسی ویلکم کردے ہاں۔ بھائی کاشف صاحب پئے آہندے ہن، او بڑے بزی نیں، انہوں رہن دے، لیکن آ گئے۔ انہاں کی یار مصروف بندہ ہے۔ ہو سکدا بزی ہووے۔ بھائی صاحب ہوڑے آ گئے۔ ایہہ، عامر صاحب، ایہہ اسی جیہڑا ویک اینڈ ہے نا، اوہدے وچ اسی فیناں نوں محظوظ کردے آں اپنیاں گپاں شپاں مار کے۔ مڑ ہور اچھی سریلی لڑکی ساڈے لوک کول ہے کوئی نہیں، اسی مڑ گزارا کردے آں میڈم نادیہ ملک۔ میڈم نادیہ ملک بہت اک منٹ، اک منٹ۔ جیہڑے جیہڑے بندے نوں میں سریلی نہیں لگدی، اوہ کمنٹس کرے، تے جیہڑے جیہڑے بندے نوں میں پسند ہاں، سریلی لگدی ہاں، میری آواز پسند ہے، اوہ وی بندہ تے میں ساری توں گل سنی توں کوئی نہیں، بہت سریلی ہے جی۔ میڈم نور جہاں توں بعد سانوں تے ایہہ لگدی ہے نا۔ اللہ اکبر، اوہ بڑی وڈی ہستی آہی، انہاں دی اسی جتیاں دی دھول وی نہیں آہے، ٹھیک ہے؟ اوہ کہندے اس توں بعد ذلالت نور جہاں۔ او جی، ہن مکایا ہی نے گانا تے تسی ہن آئے ہو ضرور جی۔ محمد اقبال صاحب، پانی پیون گئی ہے تے ہٹ کے اسی تے ایہو آکھسی، کہندی اے رات رہ جا۔ جیویں میں آہنا نا رات رہ جا، کسے وی نہیں رہنی، اس آکھنا تے چھیاں بندے رہ جانا۔ شفقت ریاض صاحب، اچھو بھائی، السلام علیکم۔ شفقت ریاض صاحب، سلام۔ جی، وعلیکم السلام جی بھائی شفقت ریاض صاحب، کی حال ہے جی؟ ٹھیک ہو؟ بڑی مہربانی۔ تینوں میرے استاد محترم چوہدری عابد حسین عابد صاحب، انہاں تے میری ہک قدرے تے مشترک ہے، انشاءاللہ دوئی نہ ہووے۔ ہک قدرے مشترک کی ہے بھئی او وی ست بھائی ہن تے اسی وی ست بھائی ہاں۔ تے جیہڑی میں پیا آہنا بھئی قدرے مشترک نہ ہووے، او ایہہ آہن بھئی او ست بھراواں چوں کلا ودا ہے۔ انشاءاللہ میں نہ کلا رہواں، میں پہلے ہی بھوگ جاواں اس توں۔ ہاں جی، کال تسی کر رہے ہو جی، او میرے ول آ رہی ہے موبائل۔ اچھا، ہاں جی۔ تے او انہاں دے ہک بھائی دا جنازہ گیا نا۔ ہاں جی۔ چوہدری اعجاز۔ اعجاز۔ اس مڑ دوہڑا لکھیا قبرستان دے وچوں گھر آ کے۔ میں نا اپنی لائف دے وچ ایہو جیہا دوہڑا میں سنیا ہی نہیں۔ کی اس آکھیا، او آہندا، تینوں وطن توں ٹردیاں تخت ڈھہی گئے۔ اللہ تعالیٰ دی ذات انہاں نوں صحت کاملہ دے۔ تینوں وطن توں ٹردیاں تخت ڈھہی گئے، آ پچھلے حال سنائیں، او رہے ماتم وین تے شور بپا، تیرے ٹردیاں بہوں چر تائیں۔ تے ہو عابد یکدم سنج گئیاں۔ بھائی احسن، بھائی اقبال صاحب، ہو عابد یکدم سنج گئیاں، انج رونقاں بھریاں جاہیں، جیویں وسدے شہر اچ پھر جاون کئی آدم خور بلائیں۔ واہ جی، کیا بات ہے۔ فاطمہ، السلام علیکم۔ بڑی مہربانی وندنا شرما۔ ڈاکٹر صاحب، آپ کو میں کچھ پوچھا پر آپ نے جواب نہیں دیا۔ پتہ ہے کہ میں صبح 8:30 بجے شوٹ توں نکلدے آں، اسی 3 بجے ہوندے آں، مڑ آ کے ایڈیٹنگ تے اک ویڈیو دی سیٹنگ، اپلوڈنگ کرنا، تاں مینوں یاد نہیں رہندا۔ سوری سسٹر، میں لازمی صبح جیہڑا نا کوئی اپائے تہانوں دساں ضرور۔ بنڈل آف thanks, بڑی مہربانی۔ ارشد صاحب، کچھ سنا دیو۔ اتھے میرا چند رہندا، اک ساڈا بھائی ہے تے بار بار فرمائش کر رہیا ہے۔ ساڈے نال شروع توں اینڈ تک ٹچ رہندے نے تے اسی انہاں فیناں واسطے ہی بیٹھے ہاں۔ ایویں نا، میں معذرت کردی ہاں، میں جیہڑا وچوں اٹھ کے چلے گئی ہاں، میرا نا جیہڑا ہے او رانا شہزاد صاحب، رانا عامر شہزاد صاحب، تسی کوئی وی فرمائش کرو، جے اگر سانوں یاد ہوئی تاں ضرور پوری کرساں، جے اگر نہ یاد ہوئی، نیکسٹ ویک اینڈ تے انشاءاللہ تعالیٰ۔ کیونکہ اسی ہر ہفتے دی رات نوں بیٹھدے آں، اتوار دی رات بندی ہے نا۔ Week and. ہاں جی۔ ایہہ پڑھیا لکھیا بندہ اسی اسے واسطے رکھیا ہویا کہ سانوں نہ پتہ چل رہیا ہووے تے فیر ایہہ سب سمجھاندا ہے۔ ایہہ مڑ اگلے کول پچھدا ہے۔ اگلے کول پچھ کے سب دسدا ہے۔ نہ جا، نہ جا۔ مطیع اللہ صاحب، بھائی قیصر مان کاشف صاحب دے چاچو زاد ہیں تے او بار بار آ کر میرے ڈھول جانیاں۔ چلو نہیں جاندا۔ توں نکلدا ہو۔ تے آندی نوں پئی۔ گانا ہے یار۔ میں ہی سمجھایا، مینوں آندی پئی، نہ جا۔ نہ جا، نہ جا، نہ میرے ڈھول جانیاں، میں تیرے ترلے پانیاں، نہ جا، نہ جا، نہ جا، نہ جا، نہ جا، نہ۔ رول جاندی آں۔ وے میں تیرے ترلے پاندی آں، نہ جا، نہ جا۔ اچھا بھائی مطیع اللہ صاحب ہو گیا۔ اور سلمیٰ جی ویکھ لو، تساں اک سانوں مطلب آکھیا بھئی کوئی دھوکے باز سٹوری تے ڈرامہ بناؤ، اساں اج اپلوڈ کر دتا ہے۔ تے جتنے وی ساڈے فین ہن، تسی صرف آپ ڈرامہ ویہندے ہو، اس توں مینوں شکایت ہوندی ہے اپنے دوستاں نوں، کیونکہ ساڈے ڈرامے جیہڑے نا، کوئی ایسے اسی کوشش کردے ہاں بھئی ولگر پوائنٹ نہ ہووے، ولگر چیزاں نہ ہون۔ اپنی فیملی دے وچ بہہ کے ویکھ سکدے ہو۔ اک ریزنیبل ڈرامہ ہوندا ہے، اوہدے وچ اک سبق ہوندا ہے، اک میسج ہوندا ہے۔ تے پلیز مہربانی کر کے اپنے دوستاں نوں، اپنی فیملی، دوسرے ممبرز نوں شیئر کیتے کرو۔ اک پھل موتیے دا مار کے جگا سٹیو، قیصر مان کاشف صاحب، انہاں دے عزیز دوست رانا عامر شہزاد صاحب، انہاں دی فرمائش ہے جی۔ آندا ہے سانگ کسے نوں؟ دو مارو ذرا۔ اک پھل موتیے دا مار کے۔ موچیاں نوں مار کے جگانا نہیں، اک پھل موتیے دا، منصور علی ملنگی صاحب دا۔ چلو ماموں جی، جنا بول آندا ہے، پہلاں آکھ دو۔ پھل موتیے دا مار کے۔ پریمی دے نا پیر وچ نا بھائی جان ہے دوسرا، اوہ چھالا جیہا بنیا ہویا، اس دے باوجود اج انہاں شوٹنگ کیتی۔ ہسیے، ہسیے۔ کٹھے بیاپار۔ جھگی پا نال کٹھیاں وسیے وے، ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ نی ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ میرے چولے نال جنجیری، اکھیاں لڑیاں ہن تقدیری وے، ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ کیڈے ٹھڈے گانے آندے پئے ہو۔ ٹھڈے گانا کوئی نہ ٹھڈا سرکار، تساں بھائی ہوراں نوں یاد کوئی نہیں، تساں سنیا ہویا۔ میں سنیا ہویا، میں نہیں، انج دے نہیں سن۔ انج دے نہیں، بہت اپنے۔ نہیں، نہیں، نہیں۔ ایک زمانہ ہے، گانا نا۔ مینوں آندا نہیں۔ ہک پھل موتیے دے 50، کم از کم 20 سال، 25 سال لگاتار سنیندا رہیا۔ کیسٹ دور آ، اتھے سیالکوٹ پیپے دودھ دے اتے لدے ہن تے وچ لگیا ہوندا، کیہڑی غلطی ہوئی ظالم تے اس اتے ایہہ لگدا۔ ہاں جی۔ بڑی مہربانی رانا عامر شہزاد، بہت بہت شکریہ۔ کوئی شکریہ نہیں جی، کیونکہ اسی تہاڈی فرمائش جی، جیویں تہاڈا دل آ نا جی، پوری نہیں کر سکے۔ پوری نہیں کیتی کیونکہ ساڈے گلو کباراں نوں نا، اور منہ چ نکلا، منہ چ۔ نہیں، نیکسٹ ٹائم۔ منہ چ نکلا۔ انہاں نوں پورا سانگ آندا ہے، انہاں کولوں سر سنو تسی۔ مڑ سارے ہی نس جانے بھائی۔ اچھا، thank you, bundle of thanks. مطیع اللہ صاحب آکھیا بھئی نہ جا، نہ جا، نہ جا، نہ۔ او پوری انہاں دی میں پہلا بول آندا ہی، میں او تہانوں سنا دتا کیونکہ اسی تھوڑی تھوڑی۔ دوئے بول نوں اسی گھروں روکے ہویا ہے ساڈے۔ یاد نہیں نا، مطلب اسی فرمائش ساریاں دی۔ بُلھیاں نوں چمدی اے کجلا، ویݨی چ رچدا اے، آیا سجن ہویا ملن، پائل چھن کے، آویں نا دل میرا میرے ڈھولا نی آ، میں تیرے ترلے پاندی آں، نہ جا، نہ جا، نہ جا، نہ جا، نہ۔ میرے ڈھول جانیا، میں تیرے ترلے پاندی آں، نہ جا، نہ جا۔ ہاں۔ بس۔ کوئی پرابلم نہیں، ایہہ صرف فیک ویڈیوز، فیک نیوز ہے۔ اور میں اس طرح اٹیک نہیں کردا، کیونکہ جیہڑے فنکار ہوندے نا، انہاں دی کوئی سرحد نہیں ہوندی، انہاں دے کوئی ملک نہیں ہوندے، انہاں اپنے فن دا مظاہرہ کرنا ہوندا۔ ہن تاں دنیا اک گلوبل ولیج ہے، اک ویہڑا سمجھے۔ لیکن اسی خوددار وی آں، اسی محب وطن وی آں، سانوں اپنا وطن وی پیارا ہے۔ سب جھوٹ بول رہے ہن، تہاڈا میڈیا بالکل جھوٹ بول رہیا۔ پاکستان دے وچ نہ کوئی جنگی کیفیت ہے، نہ کوئی اسی دوسرا ساڈے کوئی چینل بند ہوندے پئے ہن۔ اسی امن پسند لوگ آں، اسی امن چاہندے آں، اسی لڑن وچ پہل نہیں کردے۔ تے جدن کوئی لڑیا، پہلی صف تے ہونا ہے۔ نادیہ ملک۔ انشاءاللہ۔ تے میں آخری صف تے جتیاں چا۔ انشاءاللہ، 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 انشاءاللہ۔ ایہہ ایہدی ہر جیہڑا نا، چاہے کسے ویکھو، ایہہ چیزاں ہوندیاں نیں، او اوپر لیول تے اسی عوام ہے، ٹھیک ہے۔ اسی ایہہ چیزاں نہیں کردے۔ لیکن ہر جیہڑا ناگرک ہے نا، شہری ہے نا، اس نوں اپنے وطن نال بڑا پیار ہوندا، بہت پیار ہوندا۔ تے لڑن شڑن والا اسی تے پاکستانی قوم لڑن توں ڈردی ہی نہیں۔ اسی دنیا تے آئے ہی لڑن۔ وندنا شرما، بڑی مہربانی، نہ ٹینشن لو، کوئی ساڈے چینل نہیں بند ہو گئے، تو بلکہ زور شور نال ویکھو۔ بالکل بھیا جی، ہم تو آپ کے سب کو دل سے پیار کرتے ہیں۔ بڑی مہربانی، بنڈل آف thanks. Qaiser عمر، نادیہ کو جو پسند ہے وہ سنائیں۔ سر جی، میرا گلا بہت درد کر رہیا، کھانسی ہو رہی ہے، تد کر کے میں چپ بیٹھی ہاں۔ اینا سریلا سنگر تسی لے کے آئے ہو، اوہنوں اینے اینے گانے آندے ہن، اوہ بولے اگے اگے تے میں اوہدے پچھے پچھے آں، اچھو تے میں دوویں۔ میں مڑ ایہہ کرے نا۔ ہیلو۔ پہلے اٹینڈ کر لا، ہیلو۔ ہیلو۔ بڑی بہت زیر گتے ہوئے سو، ہیلو۔ ہاں جی، اتھے ہی بیٹھا، جانی آ جانا میں، ٹینشن نہ لو، پریشان نہ، میں ایویں سمجھ تیری نال گلی چ آیا کھلوتا۔ توں اتھے نوں توں ویکھ۔ کون ہے؟ کدھر رہ گیا میں؟ میں تو غلط نمبر لے گیا۔ ہو سکتا ہے۔ او جی، ہاں۔ کیونکہ سانوں لین والے فون کر دیندے، دیون والے نہیں۔ کچے امب نہ کھادے کر۔ مینوں بہت زیادہ پسند ہن اور میں پوریاں گرمیاں جنی دیر امب ہن۔ یار، ساری گل تاں سن۔ اوہ پئے آہندے نے کلے نہ کھا، ساڈے لئی وی بھیج۔ اچھا، نو پرابلم۔ بلکہ اوہ آہندے ساڈے نال بہہ کے کھا۔ نہیں، نہیں، اوہ کوکب کاشف ہن، اوہ کہندے نے بھئی تسی انج کرو، امب کھانے ہی کھانے۔ تے چلو دبئی دا تسی ویکھ لو، کس پاسے سماں تے اوتھے منہ کر کے کھا لو۔ مڑ ملتان جانے، منہ اودھر کر دے۔ تے لون مرچاں گھروں بنا کے لے جاندے۔ بالکل، نمک مرچ مکس کر کے فیر لوکیشن تے لے جا کے، اس لوکیشن تے جانا جتھے ہک پودا امب دا لگا ہووے۔ کر، سارے فین اٹھ کے جا کے امب سٹن لگ جاندے۔ پھدے نہیں مشتاق ترازی اے، او تیری رازق رزق دی ونڈ توں۔ تے کہیں کفن توں تنگ، کہیں انج پاٹے گئے تینوں ہی وسر گھمنڈ توں۔ گھمنڈ توں۔ تے کہیں ودین شوہدے منہ جھڑکیندے۔ ہاں۔ کہیں ودین شوہدے منہ جھڑکیندے۔ کہیں یار پجیندن کنڈ توں، کہیں سکدن لون دی چونڈی نوں، او کہیں لوڈ کریندن کھنڈ توں۔ واہ، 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 کیا بات ہے۔ Thank you, بڑی مہربانی وندنا شرما صاحب، تسی ساڈے نال رہندے ہو اینڈ تک، بڑی مہربانی، بنڈل آف thanks. تتا تتا گانا۔ واہ واہ، واہ واہ، وندنا شرما صاحب پہ نشاد۔ کوکب کاشف صاحب، آج جو ڈرامہ دیکھا ہے، دل چاہ رہا تھا کہ ادھر ہوتے ہم بھی ہو۔ اوکے۔ واہ، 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 واہ۔ اللہ دی سونہہ، مینوں پیارا لگنا اے۔ ہائے۔ ہائے، کاشف یار، پلیز۔ بابل ریت نمانی۔ واہ واہ۔ ہون گے تاں بس خویش قبیلے۔ واہ واہ واہ۔ اک سوہنے دے ناں توں۔ شاباش۔ او مینوں پیارا لگنا اے، او ماہی پیارا لگنا اے۔ اللہ دی سونہہ وے ماہیا۔ ہائے وے ماہیا۔ اللہ دی سونہہ وے ماہیا، وے تیرا پیار کی اے، دل دی اداسی نہیں جاندی وے ماہیا۔ اللہ دی سونہہ وے ماہیا، وے تیرا پیار کی اے، دل دی اداسی نہیں جاندی وے ماہیا، اللہ دی سونہہ وے ماہیا۔ کم کرنا ہوندا ہور کوئی، کم کرنا، کم کرنا، کم کرنا ہوندا ہور کوئی، میں ہور کوئی کر پیندی آں۔ میں جانا ہوندا ہور کتے، میں جانا ہوندا ہور کتے، میں ہور پاسے جانی آں۔ اللہ دی سونہہ وے ماہیا، وے تیرا پیار کی اے، دل دی اداسی نہیں جاندی وے ماہیا۔ توجہ۔ ہاں۔ تیرا کی قصور وی کیتا وے ماہیا، تیرا کی قصور کیتا، کیوں رٹھڑا رٹھڑا رہنا ایں وے ماہیا۔ او میرے نین پے پاون جھاتی، مینوں پچھیا نہ جاندی واری۔ اللہ دی سونہہ وے ماہیا، وے تیرا پیار کی اے، دل دی اداس جاندی۔ انگلینڈ پھرے، انگلینڈ پھرے، انگلینڈ پھرے، انگلینڈ پھرے کر جاندی آں، تیرے ویکھن دا اے مجبورا۔ انگلینڈ پھرے کر جاندی آں، تیرے ویکھن دا اے مجبورا۔ میں مڑ مڑ تینوں تکنی آں، میں مڑ مڑ تینوں تکنی آں، نہیں ویل we میرا رج ہوندا۔ اللہ دی سونہہ وے ماہیا، تیرا پیار کی اے، دل دی اداسی جاندی وے ماہیا، وے ماہیا، وے تیرا پیار کی اے، دل دی اداسی جاندی وے ماہیا۔ بھائی محمد یوسف پریمی صاحب، ساڈے علاقے دے سینئر ترین فنکار، سارے جتنے فنکار ہن، انہاں سب توں پہلے کم کرن والے بھائی محمد یوسف پریمی صاحب۔ وڈی مدت دے رسے ہوئے سجن نہ رسے تے اکھ خوشیاں نوں سدھرا گئی۔ قیصر نعمان کاشف صاحب تہاڈے ناں اور کوکب صاحب، خالد صاحب۔ وڈی مدت دے رٹھے ہوئے سجن نہ رسے تے اکھ خوشیاں نوں سدھرا گئی۔ او سنجے راہ نوں ہر ویلے تک تک کے ہے نظر میری پتھرا گئی۔ تے بے رونقی میری چوکھٹ دی، او میری روح تے بت لرزا گئی۔ دستک دی حسرت گھن بن کے او میرے در نوں واجد کھا گئی۔ کیا بات ہے جی، کیا بات۔ وانی اکھیو کیہڑیاں بنیاں، ہائے کیوں رہیا نہیں عقل ٹکانے۔ ٹکانے، واہ واہ۔ ہانی اکھیو کیہڑیاں بنیاں، ہائے کیوں رہیا نہیں عقل ٹکانے، بھانڈا اصل ٹھکور کے لیندن جیہڑے ہوندن بشر سیانے۔ سیانے، واہ واہ۔ بن پرکھیوں دل پریمی دی توڑ۔ ہاں۔ ہک ٹھگ نوں آپ دگانے، ایہو حال ہوئے تاں لازمی گل اے، نہیں دکھ تہاڈے مگروں لاہنے۔ لاہنے، واہ واہ۔ بھائی قیصر نعمان کاشف صاحب، اور سناؤ۔ جانی اوئے۔ جانی اوئے، او سانوں پیار سکھا کے مل پردیس لے آئی۔ نہیں، نہیں یار، پہلا جیہڑا وجا۔ جانی اوئے، سانوں پیار سکھا کے مل پردیس لے آئی۔ ہائے وے مل پردیس لے آئی۔ آہدا ہے تینوں چھوڑ نہ ویساں، تیرے نال میں توڑ نبھیساں۔ آہدا ہے تینوں چھوڑ نہ ویساں، تیرے نال میں توڑ نبھیساں۔ اوئے جانی اوئے، سواں میرے نال پتیاں چا کے مل پردیس لے آئی۔ ہائے وے مل پردیس لے آئی۔ اوئے جانی اوئے، سانوں پیار سکھا کے مل پردیس لے آئی۔ ہائے وے مل پردیس لے آئی۔ کے بنی ہوئی، کے کتوئی، اوئے کیتی کردی بوڑ نی توئی۔ کے بنی ہوئی، کے کتوئی، وے کیتی کردی بوڑ نی توئی۔ جانی اوئے، تیرے ہسدے نین لوا کے مل پردیس لے آئی۔ ہائے وے مل پردیس لے آئی۔ اوئے جانی اوئے، سانوں پیار سکھا کے مل پردیس لے آئی۔ ہائے وے مل پردیس لے آئی۔ جتنے ساڈے فین ہو جی، اسی ڈرامہ ڈیلی اپلوڈ کردے ہاں۔ وندنا شرما جی، اج اساں ڈرامہ اپلوڈ کیتا ہے دھوکے باز سہیلی، بہت اچھا ڈرامہ ہے۔ بڑا پیارا ڈرامہ اے، کیونکہ اوہدے وچ میں وی ہاں۔ دسیں اج کیہڑا ڈرامہ بنایا پہلے کیہڑا؟ دکھ واسے نہیں۔ اوہ نہیں، پنج مار۔ جیہڑا بنایا۔ او بھائی چواں سی پہلے پنج مار وچ ای کوئی نہ۔ ہاں۔ پہلے چ کوئی نہ، نہ۔ پنج مار 2 تے آ۔ ایہہ پنج مار ویکھی۔ واہ جی۔ لمبی اپلوڈ ہونا۔ لیکن اوہدے وچ اک اکا کسے دے ناں توں میں کردا پیا یار، سن لیسی۔ یا ستا ہویا ہونا جی، سن لیسی۔ اکا جھک نہیں اپنی ٹھاٹھ بنا، او مینوں رج کے سجن اکا لے۔ ہائے۔ ستا ہویا، ستا ہویا۔ ستا ہویا۔ ساہ گیا۔ اکا جھک نہیں اپنی ٹھاٹھ بنا، او مینوں رج کے سجن اکا لے، تے خوش ہو کے نویاں لگدیاں وچ وعدیاں دی پگ بنھوا لے۔ تے ساری زندگی قطعاً نہ ساہ کڈھساں۔ ساری زندگی قطعاً نہ ساہ کڈھساں۔ دل آئے توں ظلم وسا لے، جے تینوں شک اے واجد دی نیت اتے، تے میتھوں علم تے ہتھ رکھوا لے۔ ایتھے رکھ۔ ایس آکھیا اکا ستا ہویا۔ اکا ستا ہویا۔ اکا ستا ہویا۔ میں ایہہ آکھیا یار۔ تینوں سکنا پانی کھاتے۔ Thank you, welcome, bundle of thanks, بڑی مہربانی جی۔ پینڈو پرنس دے نال کمنٹس آ رہے ہیں جی۔ نادیہ، مینوں نا، میری شاہی نوں کوئی چھیڑے نا، مینوں۔ ایہہ پہلی تاں گل اے بھئی تیری شاہی نہیں، شاہی میری اپنی۔ اچھا، تیری شاہی میں بار بار بنا اجازت توں چھیڑدی پئی۔ اچھا، تیری نوں میں چھیڑدا پیا۔ آرام نال رہیا کر کھاں۔ بے شرمی۔ توں بے دم تا بے شرما۔ آ ویکھیں نا کوڑے، میرا فون ای نپی بیٹھا تے۔ نادیہ باجی۔ نادیہ باجی۔ میرا ناں ہن نادو نہ کر کے سدی پیا۔ توں تے منہ چوں ای نا۔ چنگا لگدی آں میں؟ منہ چوں ای نہیں لگدی پئی۔ شکر اے اپنی گل توں موڑے آیا۔ پریمی آئی کری۔ کری۔ اوئے ہاں۔ ہن ایندا نواں سٹائل، بہت پیارا سٹائل اے یار۔ Thank you G, thank you, بڑی مہربانی۔ ہائے۔ اج میں نادیہ ملک دی فرمائش اک سناواں۔ بھئی جیویں فجر، دوپہر تے پیشی دیگر، بالآخر ہوندی شام اے۔ Very good. انجے وانگ انسان دی سوچاں دا ہوندا ہے تبدیل نظام اے۔ تے سنگ آخر درد بکی ویندن۔ سنگ آخر درد بکی ویندن۔ ہو ویندن ختم سلام اے۔ بھلا کون کسے نوں لکھ دیندا اے او ساری زندگی دے اشٹام اے۔ ہائے ہائے۔ میرے استاداں دا واحد اک شعر ہے جیہڑا مینوں بہت زیادہ پسند ہے اور بہت ہی پیارا لگدا ہے۔ سن، واجد۔ او۔ جی۔ سن۔ توں اے کدوں بندہ بننا؟ ہاں، انہاں نے دس۔ اے بڑی پرانی گل وا۔ بھئی تینوں دو لگن والی۔ ستاں۔ ہتھ نپ کے، ہتھ وچ ہتھ دے کے، او تینوں یار مناون یاد ای۔ نہیں پھٹ سکدے اسی زندگی بھر، میرا واجد گاون یاد ای۔ ہاں۔ تے میرے بنے ہوئے ریت دے کوٹھے ڈھا کے مینوں یار ستاون یاد ای۔ او میں تاں ایہو جہے گھر وچ نہیں رہنا، ہتھ مار کے ڈھاون یاد۔ ڈھاون یاد ای، واہ۔ بال جی تیرے مگر جنہاں دا کوٹھا ڈھایا۔ بڑی مہربانی، بنڈل آف thanks. وڈی مدت دے رسے سجن نہ رسے۔ ہاں، ہائے، ہائے، ہائے۔ اکھ خوشیاں نوں سدھرا گئی۔ واہ، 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 کیا بات ہے۔ او سنجے راہ نوں ہر ویلے تک تک کے، او ہے نظر میری پتھرا گئی۔ تے بہرن کی میری چا کھٹدی۔ واہ واہ۔ او میرے بت تے روح لرزا گئی۔ واہ۔ او دس تکدی حسرت گڑ بن کے، او میرے در نوں واج دکھا گئی۔ ویکھاں راہ ماہیا، واہ۔ دتیا ماہیا۔ پہلے آ جا۔ 5 سال بعد آیا ہوں، اتھرو دا اتھرو ہی ہے۔ بھائی، میں وی بیٹھے دا بیٹھا۔ میرا گلا خراب ہے۔ اک منٹ، ایہہ بوچھن رہن دے سر تے۔ تے لوڑ آیاں، پچھوں دیاں تانگھاں۔ پچھوں دیاں تانگھاں، روندے ڈھول نوں چھوڑ آیاں، بوچھن ڈوری دا، تے لوڑ آیاں۔ پچھوں دیاں تانگھاں، پچھوں دیاں تانگھاں، روندے ڈھول نوں چھوڑ آیاں، بوچھن ڈوری دا، وطناں تے لوڑ آیاں۔ میرا بوچھن دا رنگ سیلا، میرے بوچھن دا رنگ پیلا، میرا ڈھولا بہوں شرمیلا، او میرا ڈھولا بہوں شرمیلا۔ بوچھن ڈوری دا، وطناں تے لوڑ آیاں۔ شرما صاحب پئے آہندے نیں بھئی سارے اک دوئے توں ودھ کے ہو، کیا بات ہے، پتہ نہیں اک دوئے توں ودھ کے اسی لاٹاں کیتی ہے، بلکہ تہاڈی مہربانی، ہور کیا۔ یار لاٹ۔ ہو سکدا تسی اک دوئے توں ودھ کے ہو۔ او تے اودوں ساڈی چگل وی سد سکدی ہے۔ چگل 2 منٹ رہندے۔ بے وقوف وی سد سکدی ہے۔ او ساڈی کوڑے وی سد سکدی ہے۔ ابدأ بنفسک، اپنی ذات توں شروع کرے نا، تاں کوڑے، کوڑے اتھوں گڑدا۔ میں وی تھوڑا جیہا سوہنا بناں۔ کوڑا۔ ہیلو۔ گل سنے نا، گل سنے۔ ساڈی ساریاں دی وجہ نال سوہنا ہے۔ نہیں، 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 نہیں۔ کوڑا میں وی بہوں ہاں، پر تیری سائیکل لتھی ہوئی ہے۔ نہیں، نہیں، نہیں۔ اتھے آ کے حد مک گئی ہوئی۔ نہیں، نہیں۔ اللہ بنائے، چلو۔ اس گل تے کدی نہیں مان کرنا۔ اے جیہڑا میرے ول منہ کر کے گل کر، ایہہ اشارہ وی کر کے رہا۔ او دور جاندے دا۔ چن آندا اے، وسے پیا شہر بھوآنہ، اتھے میرا چن رہندا اے۔ نہیں یار، او تے نہیں۔ وے چن رہندا اے، وسے پیا شہر بھوآنہ، اتھے میرا چن رہندا اے۔ او چن رہندا اے، وسے پیا شہر بھوآنہ، اتھے میرا چن رہندا اے۔ سانوں سنگت انوکھی ڈھئی اے، اک جدانے دی پڑ بن گئی اے۔ او چن رہندا اے، وسے پیا شہر بھوآنہ، اتھے میرا چن رہندا اے۔ او چن رہندا اے، وسے پیا شہر بھوآنہ، اتھے میرا چن رہندا اے۔ مینوں کیتی ودا ساڑ کے کولا، میرے دل وچ وسدا اے ڈھولا۔ آ لا لا لا، لا لا لا، لا لا لا۔ مینوں کیتی ودا ساڑ کے کولا، میرے دل وچ وسدا اے ڈھولا۔ اوئے چن رہندا اے، وسے پیا شہر بھوآنہ، اتھے میرا چن رہندا اے۔ او چن رہندا اے، وسے پیا شہر بھوآنہ، اتھے میرا چن رہندا اے۔ واہ۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے جی نادیہ ملک صاحب۔ جی، thank you so much. جی۔ ہاں جی، وندنا شرما صاحب، اسی جی شہر بھوآنہ، تحصیل بھوآنہ، ضلع چنیوٹ، ڈویژن فیصل آباد ساڈے توں 50 کلومیٹر، چنیوٹ ساڈے توں 38 کلومیٹر اور جھنگ ساڈے توں 50 کلومیٹر۔ اسی سینٹر وچ بیٹھے ہاں، دریا دی من تے۔ اک یار میسج آیا، دل نہیں پیا کردا، مطلب اے میسج پڑھن کان۔ کیوں؟ بس ایویں ہور ویں جیہا لگدا پیا مینوں۔ توں پڑھ میسج، دس تے سہی۔ لکھیا ہویا، نادیہ چھا گئی۔ جی، thank you, thank you, thank you, thank you so much. آسے۔ اک منٹ ٹھہری، اچھا، اک منٹ ٹھہری، what پوندا۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ بول وی پاوے، بول وی پا۔ اور چپ، اچھا، اچھا، پر ماری۔ میسج میں پڑھیا تے میں او جب بھی کرے کہ میرے گھر۔ نہیں، میرے پیلیاں دا نال آ۔ اے رنگ کرایا وا؟ ہاں۔ نیلے کرایا وا؟ او جاندے، میں تیرے صاف کرواساں۔ پھر شاید۔ دند۔ ڈینٹسٹ دی دھی۔ او ڈینٹسٹ دی دھی۔ وندنا شرما صاحب پئے آہندے، what is the best? کیہنے لکھیا ہے؟ کوئی نہیں لکھیا ہویا۔ اچھا، ہن کائیں لکھیا ہے؟ کاشف لکھی، کاشف لکھی۔ ہن لکھنا، ہن لکھنا۔ آکھیا میں لکھدا۔ حالے تیکر میسج سارا۔ اس آکھیا میں لکھدا۔ ہن اس تینوں کی فون کر لیا ہے؟ فون نہیں، مینوں محسوس ہویا بھئی اس ہن آکھنا بھئی واجد کیا بات ہے۔ بس کر وے۔ تعریف اصل میرے ناں دی جیہڑی میری ہوئی ہے نادیہ چھا۔ او تیری بے عزتی ہوئی ہے۔ نادیہ چھا۔ مطلب نادیہ بیسٹ ایکٹر، بیسٹ کدھر لکھیا، کدھر لکھیا، کدھر لکھیا، کدھر لکھیا؟ مطلب، او نہ آکھیا ہے۔ کس ویلے؟ اوئے آ لے اوئے، ہنے تاں توں تھوڑی دیر پہلے آکھیا او میں۔ اوئے چھاں گئی وی، چھاں کر کے بیٹھی ہے۔ اے کی گل کیتی؟ چھا گئی دا مطلب ہور ہوندا۔ چھا گئی کی مطلب؟ چھا گئی بھئی ساڈے دلاں تے چھا گئی۔ اچھی ایکٹر ہے، اچھی سنگر ہے۔ یار کمنٹس آیا ہے، کیوں دماغ دی دہی بناندا پیا ہے؟ او بیچاریاں نوں سانگ آکھن دے ارشد نوں۔ میں یہ گانا سنانا، سانگ سننے اپنا۔ واجد دا کمنٹ وی۔ چلو، ہن آیا واجد دا کمنٹ۔ توبہ، اللہ معاف کرے۔ ہائے۔ East is the west. Wajid is the best. ایہہ لکھی گیا ہے۔ سر جی ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہیں، وندنا شرما۔ آ گیا نا، آ گیا، سارے آ گئے۔ تیکوں یاد ہے دلبر، قیصر مان کاشف صاحب لازمی۔ تیکوں یاد ہے دلبر۔ یہ کیا، کیا؟ آرام نال۔ دلبر اگا اس دلبر۔ تیکوں یاد ہے دلبر یا بھل گیا ایں بچپن دی کھیڈ پرانی۔ تے میری بانہہ نپ کے توں آکھیا ہا، گل یاد رکھیں میڈا ہانی۔ ہانی۔ اگاں جیہڑا جو نہ ہوندا تے او آہندا کیوں پیا ہے؟ جا لائی نہ وے تیرے۔ ایک میسج جیہڑا ہے نا، آیا پیا تے او میں نے سڑن دی کو پیا۔ اللہ اکبر، میں تاں سڑی نہیں ہاں۔ او میں پیا سڑدا یار، او آکھیا توں پیا۔ حالا توں پیا سڑدا ہے۔ ہاں۔ سڑدا ہی پیا ہے۔ میں تاں مہینے پورے دا سڑدا۔ تیرے جیندی اج سوہنیا جا لائی نہ وے تیرے، جیندی اج سوہنیا۔ روح میری بول پئی، بولی اج بول پئی، جا لائی نہ وے تیرے، جیندی اج سوہنیا۔ من لے جوانی جو کہندی اے، تینوں ویکھ کے بھکھ لہندی۔ من لے جوانی جو کہندی اے، تینوں ویکھ کے بھکھ لہندی اے۔ گوریاں نہ پاوے، مکدی مکاوے، جا لائی نہ وے تیرے۔ جیندی اج سوہنیا جا لائی نہ وے تیرے، جیندی اج سوہنیا۔ شرما جی، عتیق صاحب ناں ہے انہاں دا، عاطف نہیں، عتیق صاحب۔ Bundle of thanks. اور طلعت بھائی، بھائی تنویر آیا ہن، لیکن ایمرجنسی توں انہاں جاونا پے گیا۔ تے اے وڈے منہ والے دا ویلکم کرتا ہے، سوری، اے پریمی بھائی نوں اسے ویلکم۔ حالانکہ ادھا ویکھیا سی منہ۔ اے کھولے تے کئی بندہ کرسی گھد کے بہہ جاندا۔ واجد دو ترے واری بیٹھا وی ہے کرسی تے۔ یار، کرسی انہاں دی کھڑی گئی۔ بنڈل آف thanks, طلعت مہربانی، تسی بہت اچھے کمنٹس کردے ہو۔ ساڈی فین کول سب توں قیمتی جیہڑی چیز ہے نا جی، او ہے ٹائم، جیہڑے او سانوں دیندے۔ بڑی مہربانی، تسی سانوں لائک کردے ہو، پسند کردے ہو، ساڈے ڈرامے ویہندے ہو۔ بڑی مہربانی، بنڈل آف thanks. پتہ ہی نہیں لگا، بارش تے دروہ کرتی کوئی۔ ایہہ تے چندرا آیا پیا۔ اچھا، میں تاں وی تر کے جاونا ہی سواد دی گل ہے، اور قسمیاں گل ہے، گھر جاونا وی سکا ہی۔ میں لانا دی کے دل کنا دوئی واری بوہے۔ عتیق، عتیق نہیں، عتیق۔ بہوں فرق ہوندا ہے بھائی طلعت صاحب تہاڈے نال۔ بہوں فرق ہوندا ای سجناں وچ، او سارے سجن کدے ہک جئے ہوندن۔ کئی سجن تاں ناں دے سجن ہوندن، کئی سجن تاں قیمتی شے ہوندن۔ تے ڈٹھی وتداں جے رتی بخت دی ہووے۔ ڈٹھی وتداں جے رتی بخت دی ہووے، او وت سجن تے ہر دے سائے ہوندن۔ او جیہڑے اچ جھکدے آ سائیں بندن، او سجن تے عابد بئے ہوندن۔ عتیق بھائی، بالکل عتیق الرحمان نا، اوکے ہو گیا۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ بھائی سیف الرحمان موجود، بھائی قیصر الرحمان کاشف صاحب، اور میں امید کردا بھائی نعیم الرحمان عاطف صاحب وی ہوسن، بڑی مہربانی۔ حافظ نعیم الرحمان عاطف صاحب، بڑی مہربانی، بنڈل آف thanks. Talat علی، بڑی مہربانی۔ اور پتہ ہے کی بھائی قیصر الرحمان کاشف صاحب دے نا، میں اک نا اک چیز میں ہمیشہ پڑھدا، بھائی کاشف۔ او اودھر سنانی، ادھر کی ہے؟ ہاں، تڑکا لگدا پیا۔ اچھا، ماروں ہے۔ پاگل تینوں ہو گیا۔ او رل پینگھاں جھٹاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ واہ، واہ، واہ۔ او باہیں گل اچ پاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ او جھوٹے ریل تے بیڑے دے، سنگ ویکھنے دور تے نیڑے دے۔ نیڑے دے، واہ، واہ۔ او جھوٹے ریل تے بیڑے دے، سنگ ویکھنے دور تے نیڑے دے۔ تینوں سنگ وکھاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ او کچے ریت دے کوٹھے تے وسدی بارش ساون دی۔ واہ، واہ۔ او کچے ریت دے کوٹھے تے وسدی بارش ساون دی۔ پرنالے تھلے ناون دا زمانہ وت نہیں آ سکدا۔ نہیں آ سکدا۔ بڑی مہربانی جی۔ جی وندنا شرما صاحب بہت خوبصورت گل کیتی ہے۔ او پئے آہندے لائف بالکل چھوٹی جہی ہے، اینوں گنگنا کے ہسیاں کھیڈیاں نال گزارنی چاہیدی ہے۔ ہاں جی۔ تکلیفاں وی لائف وچ آندیاں جی، او اندر چھپا کے چہرے تے مسکراہٹ لے کے تہانوں ہساون واسطے او فنکار۔ تیریاں۔ نہ، میریاں نوں، اپنیاں دی گل کر، اپنیاں دی گل، میریاں دی گل نہ کرے۔ میں تیریاں کھکھ چھڈاؤں۔ ماما اک ہور ماہیا سنا۔ بولی۔ اوئے۔ بولی یار۔ تینوں یاد جیہڑے مال اتے ماریا نے۔ ہاں۔ پھٹے سجن تاں سکھ وی نال گئے، میری خوشیاں غم وچ دب گئے۔ واہ واہ۔ کچھ لوگ ہوندے ہن جیہڑے تہاڈے توں رس جاندے ہن، مڑ منی پوسن، نو ٹینشن۔ کچھ لوگ ہوندے ہن جیہڑے انج دے رسدے ہن بھئی ہٹ کے نا، اس آکھیا لبھدا پھریں گا توں مٹی دیاں ڈیویاں۔ پھٹے سجن تاں سکھ وی نال گئے، میری خوشیاں غم وچ دب گئے۔ آئی یکدم کانگ وچھوڑیاں دی، دے ہجر دی کالی شب گئے۔ تے لگی نظر کسے بد نظرے دی، لگی نظر کسے بد نظرے دی، آ خوشیاں تے عقرب گئے۔ او انج لگدیاں واجد کنڈ کیتی، کر ملن دے ختم سبب گئے۔ انج لگدیاں واجد کنڈ اچ ماری۔ نہیں، نہیں، میرے بھائی ایک سال وچ دو بھائی فوت ہو گئے۔ میں انہاں دے۔ لونگ لاچی سنا دیو۔ نہ میں لونگ، نہ میں لاچی، نہ میں ہاں کوئی گواچی۔ نہ توں وے توں لونگ وے میں لاچی، تیرے پچھے آں گواچی۔ تیرے عشق نے ماری کڑی کچ دی کواری۔ تیرے عشق نے ماری۔ بچہ چپ رہ، ساریاں نوں نہ دس۔ بلی نہ کر، بلی کلام۔ ناٹو ہوئی۔ قصہ ویکھ کے تے وس چ نہیں رہی۔ آئی لا۔ او سب توں بیلا، کڑے کرا۔ سب توں بیلا۔ ہاں، سارے توں بیلا۔ بچہ کڑے کرا۔ یار، اسی ڈگدے ڈھاندے، نالے اٹھدے باہندے، گئے کل ٹھگ باز دے در تے۔ تے ہا بزم رقیب عروج اتے سرکار دے اپنے گھر تے۔ تے عابد عالم مدہوشی وچ جدوں نظر پئی اس کم تر تے، نوکر کوں آکھیس روٹی دے، او سیل کھڑا ای کوئی در تے۔ در تے، واہ۔ یار، او نا ہاشمی صاحب دا دوہڑا ہے بہت پیارا، تے مینوں آمدا کوئی نہیں۔ تے میں جیہڑا نا صبح جیہڑا نا یاد کر کے سارا، کیونکہ ہن میں ہک ادھ ساڈی پلیز ہک میری فرمائش پوری کرو۔ بک پیٹھی ہوئی کنک دا واپس لے لا، بھلا اساں کوئی عام۔ فرعون وقت دا شہر پنایا ای۔ بس کر، تباہ نہ کر۔ فرعون وقت دیا سارا شہر پنایا ای۔ اساں وسدی کداں جاگیر ہاسے۔ او ساڈے ڈٹھیاں ماضی یاد کریسو، بھلے وقتاں دی توقیر ہاسے۔ تے خیرات دے طور تے عابد ہس پاؤ۔ عابد تمیمی صاحب۔ خیرات دے طور تے عابد ہس پاؤ۔ تیری اکھیاں دی تاکید ہاسے۔ بک پیٹھی ہوئی کنک دا واپس لے لا، بھلا اسی کوئی عام فقیر ہاسے یار۔ ایہہ گل پڑھے نا، تیری کتی وچ دو لگن والی ہے۔ جاندی کرو۔ محمد رضا، تیری اکھ۔ چلو صاحب، تسی حکم کرو جی، جیہڑی چیز سانوں یاد ہوسی، اسی ضرور سنساں۔ میں اپنی لائف دا سب توں دکھی ترین جیہڑی مطلب مینوں بہترین چیز لگی ہے نا، او اے بھئی، بدلہ تیری وفا کا، بدلہ تیری وفا کا بڑی سادگی سے دیں گے ہم۔ بدلہ تیری وفا کا بڑی سادگی سے دیں گے ہم، تم ہم سے روٹھ جاؤ گے اور زندگی سے ہم۔ اگے آ جاؤ باہر دا پوری۔ چپ کر گئے ہو سر۔ میرا سچی دا تراہ کڈھ چھڑے۔ تیرے شکل چ روون والی ہو، میرے منہ ول ویکھن لگ گئے۔ اس شعر دے پچھے کہانی میں۔ اچھا، ٹھیک ہے۔ لیکن نا، ہن استاد جی، بھئی تیری تو لگن والی ہے۔ کائی وی حرکت کیتی۔ تیری ماں دی قبر تے پھل رکھ کے میں پڑھساں سورت فاتحہ۔ لکھ روپیہ دیندی ہے جی۔ دیندی ہے۔ چلو ایڈوانس ہو جائے۔ یار، میری موئی ہوئی ہے۔ سر، کوئی اتنا ٹائم ہی نہیں۔ الا میری ماں ٹائم ہی نو۔ تیری تاں سوانی نہیں آ۔ مائی وے سانوں، ہائے۔ یار، کیہڑا؟ جیہڑی بھرجائی مسیر ہے نا، او کلاس ہے، اللہ دی قسم ہے۔ کیہڑا گانا؟ لمیاں اڈیکاں دن پیار دے۔ مائی وے سانوں بھل نہ جاویں، اللہ دا نہیں دیر نہ لاویں۔ آن جیا سجنا، لمیاں اڈیکاں دن پیار دے۔ ماہی وے سانوں بھل نہ جاویں۔ یار، پتہ کی، میری وڈی بھرجائی دی فرمائش، اتنی آؤٹ کلاس فرمائش، یار، کیا بات ہے، ایڈے سریلے تے اتنے بریک لوگ ہیں، اکٹھے کر کے رکھے ہوئے۔ تو تینوں او کیویں برداشت کرے؟ تو مینوں پہلے دس۔ میں کاشف دا بھائی ہاں، اس کو برداشت کرنا۔ اچھا، انہاں دا وی بھائی ہاں۔ کہندے نے نینا، ڈیڈیکیٹ کرنا قیصر مان کاشف صاحب۔ میرے کول رہنا۔ کہندے نے نینا۔ میرے کول رہنا۔ چن وے، ماہی وے، تینوں ہور کی کہنا، کہنا، کہندے نے نینا۔ میرے کول رہنا، کہندے۔ اوئے لمیا کے میرا جنی ٹھانگ نہیں۔ اٹھ جا اتھوں۔ کم از کم دس کے تے بولیا کر، دس کے بولے نا۔ ایہہ نہیں کہ کردا۔ چنگا۔ میں تینوں پیار کرنی آں۔ تیرا دیدار کرنی۔ میں تینوں پیار کرنی آں۔ اج اقرار کردی آں۔ میں تینوں پیار کرنی آں، اج اقرار کرنی آں۔ ماہی وے، چن وے، تینوں ہور کی کہنا، کہنا، کہندے نے۔ میرے کول، او کوئی حرکت نہ کریو۔ تیرے مگر کاپیاں نہیں کتیاں لواں۔ ماموں سیریس ہو گئی۔ ہیلو بھائی، تیری مہربانی۔ میرا اگلا کرتا آندا پیا۔ Thank you بھائی، کیا بات۔ Thank you, بڑا لو، thank you. تہاڈے چہرے تے مسکراہٹ لاون واسطے۔ تے اسی، مطلب، تہاڈی فرمائشاں تے پوریاں نہیں کر سکدے۔ کر سکدے ہیں۔ کاشف ہی پوریاں کرنیاں۔ کیونکہ کسے دی آواز چنگی ہے تے اوہنوں گانا کوئی نہیں یاد۔ کوئی اونج بے سرا ہے، اوہنوں کوئی نہیں یاد، تے میں سر والا، تے مینوں اونج سر کوئی نہیں۔ توں باہر نکل، تیری سر اسی ٹھیک کریں گے۔ یار، ایک thank you, بڑی مہربانی۔ کی ہن کی آکھوں، اینوں بھل جاندی گل۔ یار، ایسا سریلا بندہ، ایسا بے سرا ہوندا، دوئے وی ایہی ہوندے نیں۔ جی پرانا VCR۔ میں نتھ گھڑوائی اے شوقاں نال سنا۔ ہاں؟ آیا تے آندا پیا۔ تے چل آکھ، توں کلے ہی آکھنا، سانوں تے یاد۔ کیہڑا کنجر سنارا جس تے وی نتھ گھڑ۔ اس آکھیا، ابا مینوں نتھلی لے دیو۔ اس آکھیا، میں تیرا نک وڈھن نوں کاہلا۔ توں نتھلی منگدی اے۔ واجد، سنا ہی او گانا، میں نتھ گھڑوائی اے۔ واجد نوں آندا ہے پورا گانا۔ سرگودھا، ساڈا سرگودھا کون ہوندا؟ میں کم کر رہا ہوں۔ کر ملاقاتاں نت نہیں او ساڈے کولوں آؤن ہوندا۔ باہر وقت تے لبھ جاسی۔ کر لے۔ کر ملاقاتاں نت نہیں ساڈے کولوں آؤن ہوندا، آؤن ہوندا۔ تیرے گھر آؤندیاں وے ساڈا سرگودھے کون ہوندا؟ تیرے گھر آؤندیاں وے ساڈا سرگودھے کون ہوندا؟ منتاں تیریاں کردے پئے آں، قسمیں ڈھولا مردے پئے۔ منتاں تیریاں کردے پئے آں، قسمیں ڈھولا مردے پئے۔ کر ملاقاتاں صاف جواب نہ دے ماہیا۔ اساں تینوں ویکھنا وے، تیرے کولوں منگنا دے ماہیا۔ اساں تینوں ویکھنا وے، تیرے کولوں منگنا دے ماہیا۔ کر ملاقاتاں نت نوں ساڈے کولوں آؤن ہوندا، آؤن ہوندا۔ تیرے گھر آؤندیاں ساڈا سرگودھے کون ہوندا؟ تیرے گھر آؤندیاں ساڈا سرگودھے کون ہوندا؟ میرا تے بھائی دو بھرا ہوندے۔ او بھائی، میری اوتھے بھابی ہوندی، اوہدے بچے ہوندے۔ تے مڑ کوڑاں نوں کیوں لگی؟ ساڈا سرگودھے کون؟ او فرمائش پوری کیتی ہے یار۔ ہلو، میرا وی ایتھے بیلی کنڈے سلطان۔ ہاں، پچھو۔ ہاں، ہاں۔ بہوں پرانا بیلی۔ Thank you وندنا شرما صاحب، قیصر مان کاشف، کوکب کاشف، عابدہ کاشف اور بھائی الطاف، بھائی طلعت، thank you, bundle of thanks, بھائی شفقت ریاض صاحب، میڈم نادیہ، میں مطلب نال میرے بیٹھی ہے۔ کمنٹس پڑھ کے مینوں دس۔ او میڈم نادیہ وی میرے نال بیٹھی ہے۔ میرے ادھے کمنٹس نہیں پڑھدا، اللہ دی سونہہ۔ کھا جانا۔ میں گھروں کچھ نہیں کھا کے آیا۔ نہیں، تیرے کمنٹس کھانا۔ کمنٹس پڑھے نا، اگاں ہو۔ اگاں ہو کے پڑھ۔ او ہونا پچھے یہی بھئی اتے اگاں ہو کے پڑھ صحیح نظراں مار کے۔ آئے بھئی، توں دسی بھئی، عتیق صاحب تسی دسیا۔ کوئی نادیہ دا ہن تک کمنٹس آیا، کسے کیتا؟ میں اپنے کولوں تیرا دل رکھن واسطے کر لینا۔ توں میرا دل نہ رکھیا کر، میں کاہلا بندہ جیہڑا ہن اگلے ہفتے نوں اسی باہنا ہے۔ بندہ ہور رکھوں۔ او بندہ، بندہ، میں بندہ۔ میں بندیاں توں رہی، میں بندہ اس واسطے رکھنا بھئی ایہہ دوویں جیہڑے ہن نا، نہیں مینوں دسدے کی کمنٹس آئے، کیونکہ میں بیک تے بیٹھی۔ واہ نادیہ سسٹر، سپر سے سپر، ایکٹنگ وی تے singing we. Thank you, thank you so much. اے میں آہندا پیا تینوں۔ لکھوایا میں وندنا شرما کولوں اے، میں کہ توں میری بہن لکھ کے دے۔ ہسدیاں ہسدیاں رونے پے گئے، بے دردی دل لٹ کے لے گئے، لٹ کے لے گئے۔ کوئی دردی ساڈے در۔ او روندی صورت والا کوئی ہسدا گانا اس طرح۔ ہائے اللہ، ماموں کیوں فوتگی والے گانے؟ اوئے لائیاں لائیاں میں تیرے نال۔ لائیاں لائیاں میں تیرے نال ڈھولنا وے، لائیاں لائیاں۔ میں شروع کر دتا، توں آپ۔ اچھا، چلو، نال رکھ بھائی، ایہہ دی فرمائش۔ او کمنٹس لبھ گیا اک۔ ایہدا چہرہ واجد آپ جیسا کوئی نہیں۔ ایہہ شکر ہے، ہن کمنٹس لگ پئی۔ کی؟ امید ہے، ہیں؟ کی؟ میرے رنگا کوئی وی نہیں۔ تیرے ورگا کوئی نہیں۔ ہاں، چنگا لگ، چنگا۔ اوئے، اوئے، اس توں پہلے اوہنوں پتہ ہے، اوہناں نوں پتہ ہے بھئی اس ورگا واقعی چغل بندہ نہیں، نہیں، اوہ کہندے نیں صحیح ہے بھئی ہفتہ توں کپڑے سدھے پہننا، ہفتہ پٹھے پہننا، تیرے ورگا میں تے ویکھدے سدھے پہننا، ہفتہ پورا پٹھے پائی رکھدا۔ چلو ماموں جی، چلو، لائیاں لائیاں میں تیرے نال جوڑ دے۔ وے ڈولا تیری اکھیاں دی سونہہ اے۔ ایہہ ہن کنے آکھیا ہے؟ ایہہ کنے آکھیا ہے؟ ایہہ بھرجائی آکھیا۔ اچھا، بس۔ ہن کنے آکھیا ہے؟ بس وے ڈھولنے یار وے۔ بھائی طلعت بھائی، شروع توں آیا جی، دوسرے دے، جس ویلے اساں سٹارٹ کیتا ہے نا جی لائیو، اس ویلے آئے ہن بھائی تنویر، تے انہاں نوں کوئی ایمرجنسی بنی، تے ایمرجنسی وی ایمرجنسی چ بنی، ہاسپٹل وچ انہاں پے گئے نیں، اوہدی وجہ توں۔ ماموں آندا گانا، وے ڈولا تیری اکھیاں دی سونہہ، ہاں۔ جنہاں وچ سب ویکھے۔ ڈاکٹر واجد بھائی جیسا بھی کوئی نہیں۔ بھائی ہو یا بہن ہو، مہربانی کرو، نہ اینوں چڑھاؤ، ایہنے دھمی پرسوں، بلکہ صبح تے ساڈی چھٹی ہے، پرسوں۔ کیہڑی شے دی چھٹی؟ صحیح طرح تے بول لا یار۔ چھٹی کیہڑی شے دی؟ کام دی چھٹی ہے۔ کون سے کام کی؟ یہ جو ہم کرتے ہیں یہ۔ لا، میں نے بتا، تم سے میں گارا ڈھوا۔ تنے کیا بتاؤں یار؟ اٹیں ڈھوانے پیا۔ گانا گانا ہے، ساتھ میں باتیں کرنی ہے۔ باتیں کرنی ہے۔ اے دھمی جام آباد جانا رے۔ پنن۔ ہاں۔ پنن جانا۔ کیا گل ہے نا؟ او ساڈے کول اک آ گئی جی، ہیروئن۔ ہیروئن آ، جمعرات لیندی۔ او جتھے سانوں ٹکرے آکھے سانوں ہی لے جاؤ۔ اسی اک دن جی۔ او کالی جن بدری۔ اسی اک دن جی۔ ہیلو۔ کالی جی بدری۔ نہیں، نہیں، کالی نہیں، گوری آ۔ جو واجد علی۔ ہیلو۔ اساں کہ صبح ساڈا ٹائم بن گیا۔ انہاں آکھیا اسی لائیو بیٹھے ہاں۔ اسی لائیو تے بیٹھے آں، توں لائیو وی کوئی نہیں ویکھیا۔ پتہ ہی کوئی نہیں، چھڈ پرے اس گل نوں، ستے ہوئے ہونے۔ ہاں، تے لائیو اسی بیٹھے۔ یار، توں کیوں بولدا پیا؟ واجد، میرے نمبر تے کال آئی ہے، تیرے نمبر تے کال آئی ہے۔ یار، سو ویکھ۔ تے لائیو ویکھ لوے نا یار۔ اچھا، او نا، ہن گل ہی وسر گئی ہے۔ او تنوں مینوں اٹھایا ساجرے، اس آکھیا چلیے، ہیروئن پچھے پنن ہی نہ وگ جاوے۔ وے ڈھولا تیری اکھیاں دی سونہہ اے۔ ہن مار گیا سے، ہن مار گیا سے۔ ابوبکر شہزاد نوں ہن پتہ لگا لائیو اے، تے ہن پچھلی لائیو وچ صحیح ہوئی کیتی ہے۔ Thank you bundle of thanks. Welcome Abubakar شہزاد، تیری اکھ کھل گئی ہے تے ساڈی نہ لوا۔ میری تاں روک گئی زبان۔ وے ڈھولا تیری اکھیاں دی سونہہ اے، وے جنہاں وچ سب ویکھیا، تے اساں جتھے رب ویکھیا، وے انہاں تیری اکھیاں دی سونہہ اے، وے ڈھولا تیری اکھیاں دی سونہہ۔ یار، تسی ایہہ گانا تقریر کرو۔ نہیں باجی، آکھیا سناونا لازمی۔ ہیلو، بھورا مارے تے کھنے تے دے دے۔ اللہ دی قسم، تیری اکھاں کوڑیاں ہی نہیں۔ اچھا، اس گل تے میں کدی فخر نہیں کیتا کہ میری اکھیں کوڑی۔ نہیں، نہیں، سوہنیاں ہو سکدی، گھنٹہ۔ میں ایڈی وڈی ماموں، وڈیاں وی ہو سکدیاں۔ ماموں، میں ایڈی وڈی قسم چائی، ایہدی واقعی اکھیں کوڑیاں ہی نہیں۔ ایسی اکھیں سوہنیاں، کیمرے دے پچھے بندے ہسدے پئے۔ حالی ایہناں سین نہیں نا ویکھیا ہویا۔ اجے سب تے اکھ رکھی ہوئی۔ اساں تے اج توں بعد میری بہن تے اکھ رکھنی، میں کہا اگے رکھیو سکا توڑ توڑ، ہن میں اکھ چائی وٹا۔ کدے؟ چپلا بڑے ہویا۔ اکھ چا کے ٹریا وٹا۔ ابوبکر شہزاد، قسم والی گل ہے، تیرے فوٹو توں ہی پتہ لگ جاندا ہے کہ توں چکوال چوں ابوبکر شہزاد ہے، تیرا پیو دبئی ہوندا ہے۔ اوئے، ایڈے وی تیرے رشتے دار ہوندے۔ تے ماما پریمی، بہن چکوال وی دتی ہوئی ہے۔ تے سانوں دسیا ہی کوئی نہیں۔ ماموں، توں وی جگہ جگہ تے بہناں بنائی۔ او میں کی کراں، او بینک لٹ کے پرنائی ہاں۔ پتہ نہیں۔ سونی علی چوہدری جی، میں آن لائن قرآن ٹیچر بھائی ابوبکر شہزاد جی، انہاں نوں سلام کردے ہاں۔ تے ابوبکر، تینوں ساڈے ست سلام ہے۔ اللہ معاف کرے۔ اے ریوڑی والے۔ ہائے، ہائے، کاشف، تیری روح تے میری روح وہی رلی ہوئی ہے۔ بس تیرے کول دو، میرے کول ہک۔ گانا لکھیا ہونا۔ اوئے، اس آکھیا اے، اکھاں وچ کجلا ڈھولیا، میرے ناں دا۔ کیوں اپنی کیوں گل وچ لکھی وی کاشف سر لکھیا ہے وی تیری میری روح۔ بندے دا منہ چنگا نہ ہووے، بندے نوں گل تے چنگی کم از کم کر لینی چاہیدی۔ اس گل تے میں کدی غصے نہیں ہویا۔ تیرا ناں دینی نہ ہوندا۔ دینی؟ مطلب کہ واجد۔ یعنی کہ الادین، ہاں۔ محمد دین، دینی ناں دے ہن۔ ماموں، اینوں آکھ بھئی تینوں تیرا ناں ادب والا، اگر تیرا ادب والا ناں نہ ہوندا، ہاں۔ تے پتہ نہیں اساں تیرے نال کی کی کرنا، کر کے بھل جانا۔ اکھاں وچ کجلا ڈھولنا وے تیرے ناں دا۔ تیری سونہہ کھانی آں، سوچاں وچ رہنی آں، تیری سونہہ کھانی آں، سوچاں وچ رہنی آں۔ پڑھ لیا کلمہ ڈھولنا وے تیرے ناں۔ پتہ نہیں تہانوں کاہے بنا چھڈیا او۔ او تو اونج ای جھلک گئی، بیٹھی گئی۔ اے نا گواڈیاں دی طرفوں اپنے پیو دا فرزند ہے۔ گواڈیاں دی طرفوں نہیں ہے، مینوں اس دسیا۔ چلو، ایویں کر لے، ایویں اسی ایہدے شناختی کارڈ وچ لکھیا ہویا، والدہ ہر کوئی۔ اس گل تے وی کدی نہیں فخر کیتا، حالانکہ اتنے پیو۔ سارو دا کمنٹس کیتا ہے ساڈے۔ وے ڈھولا تیری اکھیاں۔ او ہو گئی ہے پوری، میں مزے اور استاد جی۔ گانے دنیا جہان دے ختم۔ اوئے، اس کولوں کوئی سیاہی مک جاوے، چالا ابوبکر تے توں۔ یا تیرے کول کاغذ مک جاوے، یا تیرا بیلنس مک جاوے، تیرا پیکج مکے۔ او بھائی نا، اے ویکھو، منت کرا لو، کمنٹس تھوڑے کر لو، ساڈے کسے ہور نوں وی کرن دیو۔ تہاڈے ڈر توں کوئی کمنٹس ہی نہیں کردا پیا۔ کیوں دے اگے ڈِگ لگے پئے۔ او پڑھن تے اتنا تو لگ جاندا۔ ہن پتہ وی تھوڑی دیر اگلا اپنا کمنٹس پڑھن دتا کرو بھائی جان، مہربانی کریا کرو۔ اچھو بھائی کیوں اداس بیٹھے ہو؟ باجی تے منہ ہے۔ توں دس یار، میں تیویں آکھ سکیا۔ ایندا منہ ہے۔ گل ہی نہیں کرن دیندا۔ دھمی آ، دھمی آ۔ سانوں وی بولن دتا کر۔ میں کدوں بولدا پیا ابوبکر، تے میں تے چپ آں۔ او توں ایتھے کھڑوتا کر، تیری وجہ توں پکھا نیواں لوایا۔ میرے کی کنی لاؤ۔ رانا شبیر جی، بڑی مہربانی۔ عامر رانا شہزاد، چلو، چلو۔ کالا چولا پا ساڈی فرمائش تے۔ نہ، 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 رانا عامر شہزاد لازمی بھائی کاشف دے دوست ہن، ٹھیک ہے، انہاں دے کزن۔ میں گل ہور کرواؤں بھئی اج نہیں۔ بڑی مہربانی وندنا۔ او کیڈی سوہنی فرمائش وندنا شرما کی، اللہ دی قسم، پہلے آکھو، او میری پسند ہے۔ کیہڑا گانا ہے؟ بول۔ راگ پیلو چ آکھیا، ڈھولا ازلوں توں ریشم تیری، تیری منجلی اے سوکن میری، اے اللہ کرے ٹوٹے۔ بس انہاں دی فرمائش پوری ہو گئی۔ جنوں تساں فرمائش ہن اوندے کول ساری زندگی سننا نہیں اساں کوئی۔ او یار، تیری گل کیتی سا کہ مامے پر تیری انڈیا وی اک بہن ہے۔ او میں ہاں نا، میں ہفتے ہی دتی ہے، پر سکھ کتھوں نہیں آیا۔ بہناں دے کے سکھ نوں آمدے۔ کم کتھے سکھ لبھدے۔ اچھا، فرمائش کی آ؟ جی، جی، بالکل، رانا عامر شہزاد دا مینوں پتہ لگ گیا جی۔ میں تاں ہی تو آکھیا جی، کاشف دے کزن ہن، بھائی کاشف دے برادر ان لا، یعنی کہ اس سالے، یعنی کہ سالے۔ موقع آیا، ایہہ گل نہیں ہے۔ اچھا، برادر ان لا ابوبکر شہزاد، یار اگے تیرا ناں لیا نہیں۔ جیو ڈاکٹر صاحب جیو، ایہہ تو میں جاندا۔ ایہہ تو بندہ میرے جاندا۔ او ساکیا تو میں جاندا نا۔ اچھا، اچھا، یہی آکھیا۔ اچھا، بڑی مہربانی، بڑی مہربانی۔ او بھائی، کدے ڈک لائے کمنٹس، تیری پینسل چوں سیاہی مک جاوے۔ تیرے کول کھو لوے۔ تیرے کول چلا کوئی موبائل کھو لوے۔ اللہ کرے میرا بھرا پیکج مکی۔ نہ، نہ، او پیا جیو تے سی تو پیکج مکا تے چلوا۔ نہیں، مڑ لگا رہو، لگا رہو۔ ہاں جی، کالا چولا پاؤ۔ جیو پر جینے دو۔ اج کالا جوڑا پا ساڈی فرمائش تے۔ او نہ آکھے، او سکھیا تے تینوں پاونا پاونا ہے۔ اے زردہ دی دیگ نہ بنی رکھ۔ او ہیلو، آرام نال، اے میرا گفٹ ہے، گفٹ۔ انج کیندا اوئے، ہیلو۔ اوئے ہیلو۔ اوئے، ہیلو، ہن کی کہہ؟ پر پیٹی وڑ جا۔ ٹھیک ہے۔ اج کالا جوڑا پا ساڈی فرمائش تے۔ اے اگلا ہن تو لے۔ ہتھ تے کالا تاں ہی پاؤنا۔ کوڑا تو کوئی نہیں۔ اے رنگ کدے نہیں پایا۔ نہ یار، نہ۔ تے پا کے نہیں۔ اے ملٹی سوٹ کدوں آیا؟ اج کالا جوڑا پا ساڈی۔ ساڈی فرمائش تے، ذرا پا کے سامنے آ ساڈی فرمائش تے۔ ایہہ رنگ کدے نہیں پایا، تیں پا کے نہیں ازمایا، اج کالا جوڑا پا ساڈی فرمائش تے۔